تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب تے پروگرام پنجابی ٹائم۔ اک نویں براڈ، نویاں گلاں باتاں، نویں شاعری تے لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے اج دے پروگرام دا، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان دے نال رہندا ہے۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا کسے میدان نہ ہردا۔ اور اک گناہ میرا ماں پیو ویکھے دیوے دیس نکالا، 100 گناہ میرا مالک ویکھے پردے پاون والا۔ جناب محترم، ایہہ پروگرام پنجابی ٹائم پروگرام رات 8:30 وجے میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہاں، اور صبح دا جیہڑا پروگرام انشاءاللہ تعالیٰ 10 وجے لے کے میں تہاڈی فیر خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اردو سپیکنگ ہے۔ جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آندے نیں، ساریاں نوں گزارش ہے کہ اس چینل نوں جیہڑے نویں آ رہے ہون سبسکرائب کر لینا، جیہڑے پرانے لوگ ہو تسی لائک کر دینا، اور جیہڑے جناب اردو سپیکنگ سننا چاہندے نیں، اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہدے تے چلے جانا۔ اج سب توں پہلے جناب، پہلے نمبر تے آئے نیں جناب پریتم کمبوج، چڑھدے پنجاب توں نیں، ساڈے سوہنے تے سنکھے ویر جناب تشریف لے کے آئے نیں۔ تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا۔ تسی سلامت رہو، ہسدے وسدے تے اسے طریقے دے نال دسدے رہو۔ سردار پریتم کمبوج جی، تہاڈا ویلکم ہو گیا، بے پناہ شکریہ۔ اور میں امید کرنا کہ تہاڈا سارا پریوار ٹھیک ہوئے گا اور تسی وی خوبصورت طریقے نال اپنی زندگی بسر کر رہے ہووو گے۔ اللہ دے بابرکت نام توں آغاز ہو چکا ہے۔ گلاں باتاں ہونیاں نیں ہمیشہ دی طرح رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں، اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں جی گل کوئی وی نہیں ہونی، کیونکہ فیملی براڈ ہے اور اس تے بیٹھ کے خواتین، بچے، بوڑھے، نوجوان سارے گھر وچ، ایہہ فیملی براڈ ہے تے فیملیاں ویکھدیاں نیں۔ اس واسطے کوئی بندہ وی آ کے کمنٹ دے اندر ایسی ویسی کوئی حرکت نہ کرے کہ جیہدے نال کسے دی دل آزاری ہووے۔ جناب محترم، اک کلام میں پیش کر کے اس توں بعد باقاعدہ طور تے اسی اج دے ٹاپک the آغاز کراں گے۔ ہم list like done and comment. بے حد شکریہ جناب پریتم کمبوج صاحب، تسی ساڈے نال تشریف لے کے آئے۔ دن نوں میری سنی بھگت صاحب نال گل ہوندی رہی، سنی بھگت جی ہوراں نال، اوہ کتے ڈیری توں اپنا ددھ لون واسطے جا رہے ہن تے میری گل بات ہوندی رہی اور میں اوہناں نوں کہیا کہ میں دوبارہ کال کرنا، لیکن دوبارہ کال میں نہ کر سکیا۔ اوہناں نوں وی میری طرفوں، اگر جے میری براڈ تے تشریف لے کے آ جان گے تے جناب اوہناں نوں میں ویلکم آکھنا ایڈوانس وچ۔ اور اس توں علاوہ میری گل بات ہوندی رہی جناب ثقلین بھائی نال، محمد ثقلین صاحب سیالکوٹی، جنہاں دا تعلق سیالکوٹ دے نال ہے۔ جناب تشریف فرما ہوئے نیں عمان دی سرزمین توں میرے محترم المقام عزت مآب بھائی عباس صاحب، آکھدے پئے، محمد علی بھائی ٹری سونٹ کون اور ٹری دیکھتی آنکھوں دیکھ سنتے کانوں، آپ کو محمد عباس کا سلام پہنچے۔ جی وعلیکم السلام۔ محمد علی بھائی، صرف تیرے کان سننے، سنتے کانوں اور تیری آنکھوں دیکھتی آنکھوں جتنے بھی احباب ہیں سب براڈ پر، ان کو میری طرف سے السلام علیکم۔ جناب بے حد شکریہ عباس بھٹی صاحب، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید۔ عمان دی سرزمین توں تشریف فرما ہوئے نیں اور دن نوں جناب شوکت بھٹی صاحب ساڈے نال ہن تے ہو سکدا ہے شوکت بھٹی صاحب وی تشریف لے کے آ جاون۔ اور جیہڑے دوست ساڈی براڈ تے تشریف لے کے آندے نیں، میری دعا ہے کہ اللہ کریم کرے سارے ٹھیک ٹھاک ہون، خوش باش ہون، ہسدے پئے ہون، وسدے پئے ہون، اپنے خوبصورت انداز نال اپنی زندگی بسر کر رہے ہون، کوئی غم دا سایہ نہ آوے۔ بے شک کوئی براڈ تے نہ وی آوے تے جناب ایڈا کوئی وڈا مسئلہ نہیں ہے، لیکن ہوون ٹھیک ٹھاک ہوون، ایہہ صرف ساڈی دعا ہے۔ اک کلام میرے کول ہے اور اس کلام توں بعد اسی گلاں باتاں اپنیاں رسماں رواجاں دیاں شروع کر دینیاں نیں۔ کلام دے اُتے غور رکھنا ہے، کیونکہ کوئی وی کلام ہوندا ہے، اوہ پڑھن نال تے سنن نال تعلق رکھدا ہے۔ ہن کوئی چارہ کر نی مائے، کھاون آوے گھر نی مائے، اندر ڈیرا لا بیٹھا ہے کوئی انوکھا ڈر نی مائے۔ اندر ڈیرا لا بیٹھا ہے کوئی انوکھا ڈر نی مائے۔ اتواری اے جیہڑا دل نوں، ایہو روگ سی پر نی مائے۔ واہ، واہ، واہ۔ اتواری اے دل نوں جیہڑا، ایہو روگ سی پر نی مائے۔ اور سکھ دا ساہ نہیں آون دیندا، ویلا جادوگر نی مائے۔ واہ، واہ۔ سکھ دا ساہ نہیں آون دیندا، ویلا جادوگر نی مائے۔ اور نچن لگ پیا ویہڑے ویہڑے، گھونگھٹ لاہ کے شر نی مائے۔ نچن لگ پیا ویہڑے ویہڑے، گھونگھٹ لاہ کے شر نی مائے۔ عزت اوسے دی اے ایتھے جیہدے پلے زر نی مائے۔ واہ، واہ، واہ۔ عزت اوسے دی اے، عزت اوسے دی اے ایتھے جیہدے پلے زر نی مائے۔ اور جیوندا بندہ اندرو اندری، جیوندا بندہ اندرو اندری، گیا چروکا مر نی مائے۔ جیوندا بندہ اندرو اندری، گیا چروکا مر نی مائے۔ اور جند نمانی کتن تائیں، جاسی دکھڑے جر نی مائے۔ جند نمانی کتن تکر، جاسی دکھڑے جر نی مائے۔ اور دیکھے نیں سفنے وچ کھلرے، چار چکوٹے پر نی مائے۔ اور دلوں دعا اے دیندے مینوں، دلوں دعا اے دیندے مینوں، انج نہ ہوکے بھر نی مائے۔ دلوں دعا ہی دے دے مینوں، انج نہ ہوکے بھر نی مائے۔ تیرا بوہا چھڈ کے طالب جاوے کیہڑے در نی مائے۔ تیرا بوہا چھڈ کے۔ بے حد شکریہ جناب پریتم کمبوج صاحب، تسی بڑی داد نال نواز رہے ہو۔ ایہہ ہم نے شیئر کر دی ہے براڈ۔ جی، بے حد شکریہ پریتم کمبوج جی، تہاڈا بے پناہ شکریہ۔ میں تہاڈا جناب احسان مند ہاں۔ تسی ساڈے نال براڈ تے آؤندے ہو، بڑی مثبت گفتگو کردے ہو۔ چڑھدا پنجاب جناب، ساڈی طرفوں پورے چڑھدے پنجاب نوں سلیوٹ ہے۔ اسی چڑھدے پنجاب دے جیہڑے ساڈے مہان لوگ نیں اور ساڈے جیہڑے ویر لوگ نیں، ساریاں نوں اسی سلیوٹ پیش کرنے آں جی۔ اچھا جناب، اٹھ لوگ نیں ساڈے نال، براڈ نوں لائک کر دیو۔ جتنے کہ لوگ ساڈے نال براڈ تے تشریف فرما ہو، اللہ کریم تہانوں دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ ہووے۔ لائک کر دیو، لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا۔ میرے نال سلطان راہی وی، چھوٹے سلطان راہی وی موجود نیں، انہاں نال وی تسی گفتگو کر سکو گے۔ اور جتنے کہ احباب میری براڈ تے تشریف لے کے آ چکے ہو، اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اللہ کریم تہاڈا بھلا کرے اور تسی سدا سلامت رہو۔ جناب، ساڈا اج the topic ہے کہ حسد۔ حسد دا کیویں پتہ چلسی کہ جناب تہاڈا دوست تہاڈے نال حسد کر رہیا؟ جناب، کیویں تہانوں پتہ لگسی کہ تہاڈا دوست تہاڈے نال حسد کر رہیا؟ اپنی قیمتی رائے دا اظہار ضرور کرنا۔ حاسد بندے دی کی نشانیاں ہوندیاں نیں، ضرور جناب لکھ کے ساڈے نال شیئر کرنا، تاکہ ساڈے نالج چ اضافہ ہووے، تہاڈے نالج چ اضافہ ہووے اور کچھ سکھن سکھاون دا موقع وی ملے۔ حاسد بندے دی کی نشانی ہے جناب، ایہہ ضرور تسی ساڈے نال شیئر کرنا۔ حاسد بندہ کی کردا ہے، زیادہ توں زیادہ کی کر لے گا؟ ایہہ ہم نے شیئر براڈ کر دی۔ بے حد شکریہ جناب۔ نہیں جی، آپ ہمارے بھائی ہو جی۔ بالکل جی، پریتم کمبوج جی، تسی ساڈے بھائی ہو اور ساڈے جناب سگھڑ تے سیانے بھائی ہو۔ تہاڈا بے حد شکریہ۔ جناب بھائی محمد فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال چال ہیں آپ کے؟ الحمدللہ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ براڈ تے آون دا۔ تسی ساڈی براڈ تے تشریف لیا، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے، تسی سدا ہسدے وسدے دسدے رہو اور تسی سدا سلامت رہو۔ جناب، ساڈا اج the topic کہ کیویں پتہ چلے گا کہ حاسد دی نشانی کی ہے، حسد کرن والے دا کیویں پتہ چلے گا کہ میں ساڈے نال حسد کر رہیا؟ تہاڈا دوست وی ہووے، تہاڈے نال حسد وی کر رہیا ہووے تے کیویں پتہ چلے گا؟ جناب عباس بھٹی صاحب آکھدے پئے نیں کہ جناب ساڈی نذر انہاں نے کچھ کیتا۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے، آکھدے پئے نیں، محمد علی بھائی، تہاڈی نذر شعر ہے کہ دل میں یاد آئے تو کیا کریں۔ ماشاءاللہ۔ سلطان راہی۔ ماشاءاللہ۔ دل میں یاد آئے تو کیا کریں، اگر دل سے یاد نہ جائے، ہائے، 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 تو ہم کیا کریں؟ واہ، واہ۔ سوچا تھا ملاقات ہوگی، سوچا تھا ملاقات ہوگی سپنوں میں، اگر نیند ہی نہ آئے تو کیا کریں؟ واہ، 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 بھٹی۔ واہ، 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 بھٹی چھا گیا۔ واہ، واہ۔ بھائی بھٹی، سبحان اللہ۔ بھائی بھٹی، کیا کہنے۔ شعر دوبارہ ہونا چاہیدا محمد خان۔ ری پلے۔ ری پلے شعر کریے جناب۔ ہائے، ہائے، ہائے۔ محمد خان، شعر سن بھائی۔ محمد علی بھائی، تہاڈی نذر شعر ہے کہ دل میں یاد آئے، کہ دل میں یاد آئے تو ہم کیا کریں، اگر دل سے یاد نہ جائے تو ہم کیا کریں؟ سوچا تھا ملاقات ہوگی سپنوں میں، اگر نیند ہی نہ آئے تو پھر ہم کیا کریں؟ واہ۔ بھائی بھٹی صاحب، کمالاں کڈھ دتیاں نیں۔ موبائل چارجنگ پہ تھا، موبائل آن کیا۔ بے حد شکریہ جناب، تسی ساڈی براڈ تے چلو کم از کم تشریف لے آئے، تہاڈے اسی شکر گزار ہاں۔ ہاں۔ اچھا جناب، ساڈا اج the topic ہے کہ حاسد بندے دی کی نشانی ہوندی، ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ جناب ساڈے نالج چ اضافہ ہووے، تہاڈے نالج چ اضافہ ہووے، باقی سنن والے لوگ جیہڑے براڈ نوں بعد ہی سنن گے، انہاں دے نالج وچ وی اضافہ ہوئے گا۔ کیوں محمد خان؟ ماشاءاللہ۔ تے جناب حاسد دی کی نشانی ہے، ضرور تسی دسو۔ محمد خان، سدھا ہو کے بہہ نا، جیویں بہندے نیں بندے، براڈ دے سامنے پہ بیٹھے، آپاں نوں لوگ ویکھ رہے نیں، اور ایڈا بے ادبی نال نہ بہو جناب، بے ادبی ہو جائے گی۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، برو جی، ہم آ رہے ہیں جی۔ جی آیاں نوں جی، تسی آ رہے ہو تے جناب ویلکم تہانوں اسی آکھنے آں، تسی تشریف لے آؤ جناب، جی آیاں نوں آ رہے۔ حاسد کی ایک نشانی تو آپ کے اچھے کام میں بھی کیڑے نکالنا ہے۔ ہائے، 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 کیا بات ہے۔ جناب فیاض عطاری صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ حاسد دی اک نشانی ایہہ ہے، کہ تہاڈا اچھا کم وی ہوئے گا تے اوہدے وچ کیڑے نکالے گا۔ اچھے کام کو بھی جان بوجھ کر غلط کہنا۔ اچھا جناب، ٹھیک ہے جناب۔ ایہہ جناب فیاض عطاری صاحب the point of view ہے۔ تہاڈا پوائنٹ آف ویو کی ہے جناب؟ تسی وی ضرور لکھ کے سینڈ کرنا کہ حاسد دی کی نشانی ہے۔ ساڈا اج the topic ہے، اس ٹاپک تے اسی گل بات کردے جانے آں۔ میری طرفوں کمنٹ ایہہ ہے کہ حاسد دی اک نشانی ایہہ وی ہے، اوہ تہانوں خوش ہو کے غمگین ہو جائے گا، تہانوں خوش ویکھ کے غمگین ہو جائے گا۔ ایہہ وی اک حاسد دی نشانی ہے۔ تہاڈے جناب نزدیک حاسد دی کی نشانی ہے؟ ضرور لکھ کے سینڈ کر دینا۔ ہم کبھی کسی سے ناراض نہیں ہیں جی۔ پریتم کمبوج، آپاں ناراض کس واسطے ہونا ہے جناب؟ آکھدے نیں دنداں دی پریت ہوندی ہے یاری۔ بھائی اک سونے دی طرح ہوندا ہے اور جیہڑا دوست ہوندا ہے، ایہہ ہیرے دی طرح ہوندا ہے۔ ماشاءاللہ۔ سونا ٹٹ وی جاوے تے گرم کر کے دوبارہ گھڑیا جا سکدا ہے، لیکن دوست ٹٹ جاوے تے جناب دوبارہ بنایا نہیں جا سکدا، کیونکہ ہیرے دوبارہ نہیں جڑدے ہوندے۔ واہ، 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 واہ۔ تے تسی ساڈا جناب ہیرے دی طرح ساڈے دوست ہو، اور اسی کوشش کراں گے کہ ساڈے کولوں جناب تہاڈے نال کوئی ایسی گفتگو نہ ہووے کہ اس دوستی دے وچ دراڑ پے جاوے، جنوں بعد وچ چاہندے ہویاں وی بندہ نہ جوڑ سکے۔ ہائے ہائے۔ کیوں محمد؟ کیا بات ہے جی۔ حاسد دی اک نشانی آکھدے پئے نیں جناب، محمد فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ حاسد دی اک نشانی ہے کہ حسد کی ایک نشانی تو آپ کے اچھے کام میں بھی کیڑے نکالنا، اچھے کام کو بھی جان بوجھ کر غلط کہنا۔ ایہہ جناب فیاض عطاری صاحب the point of view ہے، اور میرا پوائنٹ آف ویو ایہہ ہے کہ جیہڑا جناب حاسد بندہ ہوئے گا، جدوں تسی خوش ہووے گے، اودوں اوہ غمگین ہو جائے گا۔ بے شک تہاڈے نال وی رہ رہیا ہوئے گا، جدوں تہاڈی خوشی ویکھے گا تے اوہ جیلسی، حسد محسوس کر کے غمگین ہو جایا کرے گا۔ حاسد دی اک نشانی ایہہ وی ہے۔ تہاڈے نزدیک عباس بھٹی صاحب، حاسد دی کی نشانی ہے جناب؟ تسی وی ضرور لکھ کے بھیجو۔ اور پریتم کمبوج صاحب، تسی کی آکھدے ہو کہ حاسد دی کی نشانی ہوندی ہے؟ تسی وی جناب اپنا کوئی پوائنٹ سانوں ضرور ریکارڈ کراؤ۔ میری یاری نہیں ہے یہ، ہم بھائی ہیں جی۔ بالکل جناب، اسی بھائی ہیں۔ اور بھائی جیہڑا ہے نا جی، اللہ کرے تے ساریاں دے، آکھدے نا کہ ویر ویراں دیاں باہواں ہوندے۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں جی۔ ویر ویراں دیاں باہواں۔ باہواں ہوندے۔ سنیا جناب؟ ویر ویراں دے درد ونڈاؤندے۔ ہاں۔ ویر ویراں دیاں باہواں۔ باپ سراں دے تاج محمد، ماواں ٹھنڈیاں چھاواں۔ جناب شوکت بھٹی صاحب عمان دی سرزمین توں تشریف فرما ہوئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم محترم المقام محمد علی بھائی صدر پاکستان، کیا حال چال ہے جی؟ بے حد شکریہ شوکت بھٹی صاحب، تسی خطاب نال نواز رہے ہو۔ اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، براڈ لائک کر دینا۔ اور جتنے کہ احباب آ رہے ہو، ساڈا جناب اج the topic ہے کہ حاسد دی کی نشانی ہے، جیہدے وچ جناب محمد فیاض عطاری صاحب نے جناب، انہاں نے اپنا پوائنٹ آف ویو دتا ہے کہ جناب حاسد دی اک نشانی ایہہ ہے کہ جیہڑا حاسد ہوئے گا، اوہ تہاڈے اچھے کم وچ کیڑے نکالے گا۔ اور تہاڈے جناب، ایہہ انہاں نے اپنی طرفوں نشانی دسی ہے۔ جناب ساڈے نال اک جناب نویں شخصیت ساڈے نال تشریف فرما ہوئے نیں۔ مینوں نام اللہ کرے آ جاوے، نہیں تے مینوں نام دی میننگ کر کے فیاض عطاری صاحب تسی دسو گے۔ ایس کنگ آکھدے پئے نیں، السلام، مینوں نام دس دینا تاکہ میں انہاں نوں مخاطب کر سکاں۔ جناب آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے تشریف لے کے آئے۔ تہانوں اللہ کریم سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں، جی بھائی جان، کمنٹ ہمارا۔ جناب، کمنٹ تہاڈا نہیں جاندا کسے پاسے۔ جناب، ہماری نظر میں تو حسد ملک نشانی وہ ہے کہ وہ آپ کو نقصان پہنچائے گا۔ عباس بھٹی صاحب آکھدے پئے نیں کہ اک حاسد دی نشانی ایہہ وی ہے کہ اوہ جناب تہاڈے نقصان دے در تے رہے گا اور کوشش کرے گا کہ کسے نہ کسے طریقے انہاں نوں نقصان پہنچا لئیے۔ ایہہ جناب محمد فیاض عطاری صاحب دا جیہڑا پوائنٹ ہے، اوہ ایہہ ہے کہ جیہڑا حاسد ہوئے گا، تہاڈا دوست وی ہووے تے تہاڈے نال حسد وی کر رہیا ہووے، تہانوں پتہ لگ جانا چاہیدا کہ جدوں تہاڈے نکے نکے کم وچ، اچھے کم وچ کیڑے نکالے یا تہانوں اچھے کم دی داد نہ دیوے تے سمجھ لینا کہ اوہ تہاڈا جناب حسد کرن والا بیلی نال تہاڈے۔ اور میرا پوائنٹ آف ویو ایہہ ہے کہ جیہڑا تہاڈا حاسد بیلی ہے، دوست یا تہاڈے وچ ہے کالی بھیڈ، جدوں وی تسی خوش ہووو گے، اوہ غمگین ہو جایا کرے گا۔ میری طرفوں ہے۔ اور عباس بھٹی صاحب آکھدے پئے کہ حاسد دی اک نشانی ایہہ ہے کہ اوہ تہانوں نقصان پہنچاون دے در تے رہے گا۔ تسی کی آکھدے ہو جناب، ضرور دس دینا۔ پریتم کمبوج ویری گڈ آکھدے پئے نیں جناب، تسی ویری گڈ ہو، تہاڈا بے حد شکریہ۔ بھائی جان میری جان ہو بھائی جی، بالکل جی، تسی جناب ساڈی جان ہو۔ گورنر پنجاب جناب محمد خان صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، بے حد شکریہ۔ حاسد آپ کے منہ پہ تو میٹھا ہو جاتا ہے، پر جیسے ہی آپ سے دور ہوتا ہے تو ہر کسی سے کہتا ہے کہ اس میں تو یہ خامی ہے، وہ خامی ہے۔ Very good. Fayyaz عطاری صاحب، تہاڈا تیسرا جیہڑا تسی سانوں دسیا ہے نا، اپنا جیہڑا تسی کمنٹ دے رہے ہو، اپنی رائے دے رہے ہو، تہاڈی تیسری رائے وی ویل ڈن، ویری گڈ۔ میں مطمئن ہاں جناب اس تے۔ ایزی کوکنگ، ایزی کوکنگ جناب ساڈے نال آئے نیں تشریف لے کے ساڈی براڈ تے۔ ایزی کوکنگ آکھدے پئے نیں، السلام علیکم۔ ایزی کوکنگ، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا جناب۔ براڈ نوں لائک کر دینا اور لائک کر کے تے ہو سکے تاں جناب ضرور اپنے ہون دا احساس دینا اور کمنٹ ضرور کر دینا۔ جناب فیاض عطاری صاحب دا تسی پہلا وی ویکھ چکے ہو، عباس بھٹی صاحب نے وی آکھیا کہ جیہڑا حاسد ہوئے گا، اوہ تہانوں نقصان پہنچاون دے در تے رہے گا۔ اور فیاض عطاری صاحب فرما رہے نیں کہ حاسد دی نشانی ہے کہ تہاڈے چنگے کم وچ کیڑے کڈھے گا اور تہانوں جناب چنگے کم دی تعریف نہیں کرے گا، اوہنوں غلط ثابت کرن دی کوشش کرے گا۔ اور دوسرا انہاں نے بڑا بھرپور کمنٹ بھیجیا ساڈے لئی، سانوں سکھن واسطے بہت کچھ لبھ سکدا ہے۔ اوہ فرما رہے نیں کہ حاسد آپ کے منہ پہ تو میٹھا ہوگا، پر جیسے ہی آپ سے دور ہوتا ہے تو ہر کسی سے کہتا ہے کہ اس میں تو وہ خامی ہے اور یہ خامی۔ بالکل جی ٹھیک ہے۔ اور ایزی کوکنگ، تسی اگر ہو ساڈے نال براڈ تے، تے اپنے ہون دا ضرور احساس دینا۔ سب سے پہلے تو حاسد آپ کی عزت پہ ہاتھ ڈالے گا۔ ویری گڈ، تاڑیاں جی تاڑیاں۔ Good, good, good. Good, good, very good. جناب، مجھے دیکھا ہے چودھری سلمان بروہ جی کے، مجھے دیکھ لیں، مجھے دیکھا ہے چودھری سلمان بروہ جی کا۔ اچھا جناب، ہم نے لائک کر دیا جناب، بالکل جی، تہاڈا بے پناہ شکریہ جی۔ ہم حافظ جی کو لے کر آتے ہیں جی۔ جی، جیویں تہاڈی مرضی ہے جناب۔ عباس بھٹی صاحب، جی آیاں نوں، خوش آمدید، بے حد شکریہ۔ بھائی جان، جو حاسد ولاگ ہے، جو حاسد لوگ ہیں نا، اس طریقے کی دوسری نشانی یہ بھی ہے کہ وہ تمہارے منہ پہ تمہارا ہوگا اور ہمارے منہ پہ، ہائے، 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 حاسدوں کی بستی میں ہمارے ڈیرے ہیں۔ ماشاءاللہ۔ وہ تیرے منہ پہ تیرے، ہائے، اور میرے منہ پہ میرے ہیں۔ کیا بات ہے، ہائے، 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 کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ منافقوں کی بستی میں ہم اپنے ڈیرے ہیں، وہ تیرے منہ پہ تیرے اور میرے منہ پہ۔ ڈن کر جناب، ڈن کر، کیا بات۔ بہت اچھی نشانی جناب تسی دسی۔ اور ایہہ نشانی فیاض عطاری صاحب دس رہے ہن کہ جناب جدوں تہاڈے منہ تے آئے گا تے بڑا مٹھا بولے گا، جدوں چلا جائے گا تے جناب فیر تہاڈے واسطے بکواس بولے گا۔ اچھا، کی خیال ہے؟ میرے منہ تے میرا تے تیرے منہ تے تیرا، تے تیرے منہ تے تعریف کر رہیا تے میرے منہ تے، میری کنڈ مگر گلہ کر رہیا، تے تہاڈا گلہ نہیں کرے گا؟ نہیں، نہیں، اوہ کرے گا گلہ، کیونکہ ایہو تے اوہدی نشانی ہے۔ جناب، اسی اج دا جیہڑا ساڈا ٹاپک ہے، تہانوں کس طریقے لگ رہیا، ضرور اس تے وی گل بات کردے چلنا۔ اور جتنے کہ احباب نویں آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا جناب، تہاڈا بے پناہ شکریہ۔ واہ جی واہ، کمالاں، کمالاں۔ فیاض عطاری صاحب، تسی کمال کیتا جناب، تسی اچھی نشانی دسی حاسد دی۔ حاسدین جیہڑے نیں جناب، تہاڈے وچ ہی ہوندے نیں، لیکن تہانوں خبر وی نہیں، تہاڈی ساکھ نوں نقصان وی پہنچا رہے ہوندے نیں، لیکن تہانوں خبر وی نہیں ہون دے رہے ہوندے۔ جناب، بالکل بھی حاسد کسی کا نہیں ہوتا۔ بھائی جان ابھی تک نہیں آئے۔ جناب، کون نہیں آیا جناب؟ شوکت بھٹی صاحب، کون نہیں آئے؟ جناب، ساڈا اج the topic تہانوں کیسا لگا جناب، اس کمنٹ تے، اس تے وی ضرور گل بات کردے جانا۔ اک تہاڈے نال ہور گل بات کرنی، اگر تسی سانوں سٹیکر سینڈ کرو گے نا، سٹیکر اوہ بگھے، واہ، واہ، واہ۔ پھلاں دے بگھے ہیں، واہ، واہ۔ یا یوٹیوب والے سٹیکر۔ حافظ ناصر صاحب ابھی تک نہیں آئے، ہو سکدا مصروف ہون، اس واسطے شاید نہ آئے ہون یا نہ ہی آنا چاہ رہے ہون۔ تے جناب اللہ کرے تے ٹھیک ہون، بہرحال مصروف رہن یا، جی بسم اللہ، اگر آ جاون تے جی آیاں نوں، جے نہ آون تے جناب اللہ کرے رہن ٹھیک ٹھاک۔ عباس، بالکل، آہ سٹیکر جیہڑے عباس بھٹی نے سٹیکر بھیجے نیں۔ عباس صاحب، کیا کہنے جناب تہاڈے ایہہ سٹیکر۔ تسی ایہدے وچ جیہڑا ہے نا گیم اوور والا سٹیکر نہیں بھیجنا، گیم اوور والا سٹیکر نہیں بھیجنا۔ صرف خالی یوٹیوب والا سٹیکر تسی بھیج سکدے ہو، جیہدے تے گیم اوور لکھے ہوئے سٹیکر تسی نہیں بھیجنا جناب۔ ایہہ سٹیکر بھیجو گے تے جی نقصان ہو جائے گا۔ ایہہ وچ گیم اوور والے سٹیکر بھیجنے عباس، ایہہ توں نہیں بھیجنے۔ خالی تسی نا یوٹیوب دے سٹیکر بھیج سکدے ہو، جیہدے تے گیم اوور لکھیا ہویا، ایہہ سٹیکر تسی نہیں بھیجنے۔ باقی سٹیکر تسی ساڈے لئی بھیجو نا، سارے رل کے اک واری براڈ اتے اک روشنی ہو جاوے، رنگ بھری جاوے جناب براڈ دے اتے۔ جناب، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ جب آپ کی عزت کے خلاف کوئی بات کرے تو سمجھ جائیں کہ آپ کے ساتھ کوئی حاسد ہے۔ بالکل جناب، بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ اگر کوئی، آہ یوٹیوب دے ہن سٹیکر آئے تے رتا رتا سکرین ہو گئی ہے۔ عباس بھٹی، کیا بات ہے۔ عباس بھٹی، کیا بات ہے جناب تہاڈی۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور اسے طریقے انشاءاللہ تعالیٰ ساڈی اک دن جیہڑی ہے سپر چیٹ اوہ اوپن ہو جائے گی۔ اگر اس طریقے دے یوٹیوب دے سٹیکر آؤندے رہے تے جناب ساڈی سپر چیٹ جیہڑی اوہ اوپن ہو سکدی، کیونکہ اسی بالکل نزدیک نزدیک ہاں۔ ہن تاں واچ ٹائم we بڑا تھوڑا رہ گیا۔ سٹیکر جیہڑے نیں، اگر کوئی تسی گل کردے ہو تے اوہ تسی لکھ کے بھیج سکدے ہو، نہیں تے باقی تسی سانوں یوٹیوب دے سٹیکر بھیجدے رہو گے نا، تے انشاءاللہ تعالیٰ بہت دن دور اوہ نہیں ہے جدوں ایہدی سپر چیٹ آن ہو جائے گی۔ کیا بات ہے جی، کیا بات۔ حسد دی نشانی دس رہے ہیں جناب محمد عباس بھٹی صاحب کہ حاسدوں کی بستی میں ہمارے ڈیرے ہیں، تیرے منہ پہ تیرے اور میرے منہ پہ میرے ہیں۔ اور فیاض عطاری صاحب آکھدے پئے ہن کہ حاسد دی اک نشانی ایہہ وی ہے کہ جناب اوہ تہاڈے ہر نکے نکے کم وچ کیڑے کڈھے گا، جدوں تہانوں خوش ویکھے تے پریشان ہو جائے گا۔ بالکل جناب، تسی ٹھیک فرما رہے ہو، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جے شوکت بھٹی صاحب چلے گئے ہو، کتھے ہو؟ آؤ نا وچ میدان دے جناب، قلم دوات چا کے اور اپنے خوبصورت کمنٹ دے نال سانوں نوازو۔ خوبصورت کمنٹ کر کے دسو کہ حاسد دی نشانی کی ہے۔ اج دا ساڈا ٹاپک ایہہ ہے اور میں شعر پیش کرنا، تسی سٹیکر پیش کرو، لطف ڈبل ہو جانا نے، ایہہ وی گل میری یاد رکھ لینا۔ جناب شعر ہے، بھاویں چین، آہا ہا ہا، پھلاں نے پھل بھیجے نے، پھلاں نے پھل بھیجے نے۔ جناب کیا کریں، بھائی جان، بھائی جان کیا بات ہے، ماشاءاللہ، آج بہت خوبصورت لگ رہے ہو۔ عباس بھٹی صاحب، کدی غرور ہی نہیں کیتا، شروع توں خوبصورت ہے۔ ساڈے بناون والے ویکھ لا، جیہڑا ساڈا بناون والا ہے۔ اساں وی شوکت بھٹی نوں پتہ ہی کتھے جگہ دتی ہوئی ہے؟ پھپھڑیاں the back side. ہائے، کیا بات۔ دل دے وچ۔ بھاویں چین تے بھاویں توں بے چینی لکھ، بھاویں چین تے بھاویں توں بے چینی لکھ، میرے بارے جو لکھنا ای چھیتی لکھ۔ ہائے۔ بھاویں چین تے بھاویں توں بے چینی لکھ، میرے بارے جو لکھنا ای چھیتی لکھ۔ اور چھڈ دے لکھنا در تے ہوئے کسے نوں، چھڈ دے لکھنا ورتے ہوئے کسے نوں، اپنے ولوں کوئی تحریر انوکھی لکھ۔ ہائے۔ اپنے ولوں کوئی تحریر انوکھی لکھ۔ بھٹی صاحب، سلام پیش کرنا، تساں دل ہی بھیج دتا سدھا سدھا ہی۔ ہائے۔ اپنے ولوں کوئی تحریر انوکھی لکھ۔ اور صبر دا کہنا ہے توں بھنڈ حیاتی نہ، صبر دا کہنا ہے نہ بھنڈ حیاتی نوں، دل کہندا ہے ساری درد کہانی لکھ۔ دل کہندا ہے ساری درد کہانی لکھ۔ اور وہم گمان دی مار ہوئی، وہم گمان دی ماری ہوئی وستی وچ، میرے کھاتے صدق یقین دی مستی لکھ۔ میرے بارے صدق یقین دی مستی لکھ۔ اور کوڑ کہانی لکھنے دا کی فائدہ ہے، جیہڑی سطر وی لکھی جاوے سچی لکھ، جیہڑی سطر وی لکھی جاوے سچی لکھ۔ اور ہیرے موتی سونا چاندی کجھ وی ہے، ہر شے نالوں مہنگی دیس دی مٹی لکھ۔ واہ، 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 واہ۔ ہر شے نالوں مہنگی دیس دی مٹی لکھ۔ ہر شے نالوں مہنگی دیس دی مٹی لکھ۔ اور طالب جگ بیتی ہے کافی لکھی گئی، ویہل ملے تاں ہن اپنی ہڈ بیتی لکھ۔ واہ، واہ، واہ۔ ویہل ملے تاں ہن اپنی ہڈ بیتی لکھ۔ واہ، واہ۔ جناب، اج تاں پھل ہی پھل۔ جناب، چار چاند لا دتے۔ چار چاند تسی لا دتے۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے جناب۔ استاد چار فتح علی خان، کیا بات ہے جناب۔ شوکت بھٹی صاحب، کیا کہنا جناب تہاڈے۔ اج تاں چار چاند ہی لگ گئے نیں، کدی یوٹیوب دے رتے سٹیکر تے، کمالاں، کمالاں۔ اور شعر وکھیا ہے تے ایہدے وچ جیہڑا ردیف استعمال کیتا، اوہ وکھیا ہے کہ تیرے بانے بار ہے بھائیا۔ تیرے بانے بار ہے بھائیا، سانوں ایہہ گلزار ہے بھائیا۔ واہ، واہ۔ واہ واہ، کیا بات ہے بابر فتح علی خان صاحب، کیا بات ہے شوکت بھٹی صاحب، کیا بات ہے۔ تیرے بانے بار ہے بھائیا، سانوں ایہہ گلزار ہے بھائیا۔ اپنے جمن دے توں سانوں ایہدے نال پیار ہے بھائیا۔ شوکت بھٹی صاحب اترے نیں وچ میدان دے اور آکھدے پئے نیں کہ یہ سلطان رانی کی نظر ہے۔ اچھا، سلطان رانی کی نظر ہے۔ ایک نام یاد آتا ہے کبھی صبح شاد آتا ہے، ایک نام یاد آتا ہے، کبھی صبح شام آتا ہے، کبھی شام یاد آتا ہے، ایک نام یاد آتا ہے، کبھی صبح اور کبھی شام یاد آتا ہے۔ سوچتا ہوں، سوچتا ہوں کبھی کبھی کہ دوسری محبت کر لوں، لیکن کیا کروں، پہلی محبت کا انجام یاد آتا ہے۔ بھائی واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ بھٹی صاحب، واہ، دوبارہ، دوبارہ، مکرر، مکرر۔ مکرر ہونا چاہیدا۔ مکرر، جیہڑا شعر چنگا لگ جائے، مکرر۔ کیا بات۔ ایک نام یاد آتا ہے، کبھی صبح یاد آتا ہے، کبھی شام یاد آتا ہے۔ سوچتا ہوں کبھی کبھی کہ دوسری محبت کر لوں، لیکن کیا کروں، پہلی محبت کا انجام یاد آتا ہے۔ بھائی بھٹی صاحب، سلامت رہو تسی۔ آج ہم بجائے یوٹیوب کے سٹیکروں کی لائن لگا دیں گے۔ کیا بات! ہائے، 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 ہائے۔ سٹیکر، سٹیکر، بگھے، بگھے، مارو بگھے۔ بائے بائے جی۔ گاڈ بلیس you برو جی۔ بے حد شکریہ پریتم کمبوج صاحب تہاڈا۔ جا رہیا۔ جا رہیا جی میرا خیال۔ اچھا جناب، بگھے آ رہے نیں، کیا کہنے جناب، کیا کہنے، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ ہائے، ہائے، ہائے۔ آ گئے، آ گئے۔ جدوں بار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے۔ محمد خان، توں وی کوئی دھیان رکھ۔ جدوں بار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور پے گئے، اسیں اتھڑ متھڑ کمزور پے گئے۔ سانوں چور۔ سانوں چور پے گئے۔ اسیں اتھڑ متھڑ کمزور پے گئے۔ سانوں چور پے گئے۔ ساڈا رہیا دشمن جو گواڈھ متھا، کوکاں کون سندا؟ ہاں۔ ساڈا رہیا دشمن جو گواڈھ متھا، کوکاں کون سندا؟ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ براڈ نوں یا شیئر ہی کسے نوں کر دتی کرو، آودے کسے بیلی نوں مینشن کر لیا کرو، اوہنوں کسے نوں دعوت دے دتی کرو، تہاڈی دعوت تے کوئی نہ کوئی آ جائے گا۔ ایہناں وی جیہڑے جدوں بڑا مارنے نیں سلطان والے، اوئے مولے نوں مولا نہ مارے تے مولا نہیں مردا۔ ایویں گل، ایویں گل۔ اچھا جناب، جناب سنو، جناب سنو۔ بھائی لائک یا لایا گیا ہے، سروں لایا گیا ہے۔ بھائی لائک پا لایا گیا ہے، سروں لایا گیا ہے۔ ایہہ ہن تسیں کی لکھیا جناب؟ جیو جیو عباس بھٹی جیو، کمالاں جی کمالاں۔ جدوں بار چا کے مٹھی ٹور پے گئے، سانوں چور، بگھے، بگھے، سانوں چور پے گئے، اسیں اتھڑ متھڑ کمزور پے گئے، سانوں چور پے گئے۔ ساڈا رہیا دشمن جو گواڈھ متھا، کوکاں کون سندا؟ نت سن لگی راکھے کھور پے گئے، سانوں چور پے گئے۔ اسیں چوراں دے ڈرے ہوئے نسے چوکیداراں دے گھر۔ اگوں چوکیدار کوکن، سانوں چور پے گئے، سانوں چور پے گئے۔ واہ واہ۔ جدوں بار چا کے مٹھی ٹور پے گئے۔ ہمیں پہلے تو بتاتے کہ یہ سٹیکر فائدے مند ہیں چینل کے لیے۔ جی، اگر 100 سٹیکر آ جاوے تے 1 گھنٹہ واچ ٹائم بن جاندا۔ واہ واہ واہ۔ 100 سٹیکر اس طریقے دے بگھے آ جاون یا یوٹیوب دے سٹیکر آ جاون، گیم اوور والے نہیں بھیجنے، اوہدے نال کٹی جاندا اے۔ گیم اوور والے سٹیکر بھیجو گے، اوہدے نال واچ ٹائم کٹی جاوے گا۔ اگر ایہہ بگھے بھیجو گے، سٹیکر بھیجو گے، ایہدے نال واچ ٹائم جناب اتے جائے گا۔ جناب، بالکل جی، بالکل، تہاڈا بے پناہ شکریہ۔ کمالاں، کمالاں، فیاض طارق کمالاں کر دے۔ واہ، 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 کیا بات ہے جناب، بھائی جان، کیا بات ہے جناب، تہاڈی وی کیا بات ہے شوکت بھٹی صاحب، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ تے میں آکھدا پیا سوں تیرے بارے، جناب ثقلین صاحب آئے نیں سیالکوٹ دی سرزمین توں ساڈے نال، سیالکوٹ دی سرزمین توں، سوہنی تے سنکھی سرزمین سیالکوٹ۔ بھائی محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، دیکھتی آنکھوں سنتے کانوں، آپ کو محمد ثقلین کا سلام پہنچے جی۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بھائی محمد ثقلین صاحب، اللہ کریم تہانوں دن دو گنا رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی سدا سلامت رہو، اللہ پاک تہانوں آباد و شاد رکھے۔ اور دنے میری جناب ثقلین بھائی نال گفتگو ہوندی رہی اور ایہناں نال حاجی شہباز صاحب وی نال ہن، ڈرائیور ہن۔ اور اوہناں نے اک مینوں گل سنائی، یقین جانو، اک پیراں دے تھلیوں پانی ٹر گیا بھئی یار، کیہدے تے یقین کریے تے کیہدے تے نہ کریے۔ اج یقین دی دنیا ہی نہیں رہ گئی۔ جناب، کہانی کچھ اس طریقے دی تہانوں میں سنانا چاہ رہیا ثقلین بھائی دی موجودگی وچ۔ ہو سکدا اے اس تے میں کوئی ولاگ وی بناواں، لیکن تسی کہانی سن لینا۔ اوہ بڑا بھلا مانس بندہ اے جناب۔ محمد شہباز، حاجی محمد شہباز اوہدا نام اے۔ اور بالکل اپنے اک اوہ نا عاجز جیہا بندہ، آکھدا، یار میں اتنا پڑھیا لکھیا بندہ نہیں ہاں، لیکن گل میں تہاڈے نال کرنا چاہ رہیا۔ میں کہیا، جی تسی گل کرو۔ اس آکھیا، جی اک کوئی بندہ ہا تے ساڈے کول پڑھدا ہوندا سی، بھئی مطلب ساڈا شاگرد آ، اور پڑھدا وی کی آ؟ قرآن مجید۔ قرآن مجید۔ جدوں قرآن مجید نے تعلیم لے لئی اور اوہ اپنے پراں تے اڈن جوگا ہویا، تے اوہ مینوں ہی آکھن لگا، یار میں باہر جانا یا تہاڈا کوئی بندہ بھیجنا، مینوں اتنے پیسے دے دیو۔ 7 لکھ روپیہ شہباز ہوراں نے اوہناں نوں دے دتا، جیہڑا کہ اوہناں دے نال اوہ ٹھگی کر کے چلا گیا اپنے محسن نوں۔ آکھدے نیں نا کہ جدوں اکھیں والیاں نوں اکھیں ملدیاں، سب توں پہلے اوہ سوٹی سٹدا جیہنے اوہنوں ٹیک دتی ہووے۔ ہاں۔ اتنی عظیم کتاب دی اوہناں دے کول تعلیم وی لئی اور بعد وچ اوسے نوں ڈنگ مار کے۔ اسے واسطے جناب سپاں نے اپنے رستے ہن بدل لئے نیں کہ انسان کافی اے انسان نوں ڈسن واسطے۔ مینوں کہانی سن کے بڑا دکھ لگا جناب، اس واسطے میں تہانوں سنائی اے کہ تسی وی ایہو جیہے لوکاں کولوں ہمیشہ بچ کے رہنا۔ بھائی جان، میں نے یہ کہا تھا کہ شعر سنا کے وہ سروں لایا گیا ہے۔ اچھا، میں جناب ویکھنا جے مینوں آؤندا اے تاں۔ محمد فیاض عطاری کے نام شعر ہے کہ دو ہی دنوں پر مکمل محبت کی تسبیح ہے۔ واہ واہ۔ دو ہی دنوں پر مکمل محبت کی تسبیح ہے، جب آئے تیسرا دانہ تو تسبیح ٹوٹ جاتی ہے۔ محبت کی نمازوں میں امام کوئی نہیں ہوتا، کو ہونا چاہیے۔ ادھر ادھر تک تے ادھر تکنے سے نیت ٹوٹ جاتی ہے۔ ایویں وچ پڑھی جا جناب، قبول کر لو۔ ہم تو ہزاروں سینکڑوں بھیج دیں گے۔ فیاض عطاری صاحب، بے حد شکریہ تہاڈا۔ جناب، بھائی جان، آپ نے پھر پہلے کیوں نہیں بتایا تھا کہ یہ یوٹیوب سٹیکر بھیجنے؟ جناب، مینوں پہلے خود نوں نہیں پتا اور مینوں پتا لگا اج ہی۔ میں کہیا میں اپنے دوستاں نوں کہواں گا کہ سٹیکر بھیجو تاکہ ایہدا واچ ٹائم مکمل ہووے اور ایہہ بوسٹ کر جاوے۔ جناب، چاچا جی آج خوبصورت لگ رہے ہو کیونکہ آج آپ کیمرے کے سامنے ہو۔ ہائے، ہائے، ہائے۔ جناب، ایہہ سانوں ثقلین صاحب آکھدے پئے نیں، کیا بات ہے۔ بات ہے جی۔ جی ثقلین صاحب، کیا بات ہے تہاڈی جناب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایہہ یوٹیوب سٹیکر جیہڑے نیں، ایہہ جناب بڑے فائدے مند نیں۔ بھائی جان، اوپر ایک کمنٹ کیا تھا۔ کیہڑا جی؟ ہن سٹیکر نیں تے کمنٹ تہانوں آسانی نال لبھ جاندے نیں۔ کیہڑا کمنٹ تسی کیتا سی، اوہ میں کمنٹ شامل کر لیا بھائی جناب تہاڈا۔ شعر تسی بھیجیا سی فیاض عطاری دے نام، اوہ میں شامل کر لیا۔ اس توں علاوہ کوئی اگر ہے تے اوہ میں جناب ویکھیا، اتھے کوئی وی نہیں۔ اوہ شعر ہی سی جیہڑا میں شامل کر لیا۔ تے ثقلین صاحب، بے حد شکریہ تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی دے۔ جی ہاں، ایسے ہی ہے کچھ انسان، کسی پر یقین کرے، کس انسان کسی پر یقین کرے۔ جناب محمد ثقلین صاحب اس گل دے گواہ نیں، انہاں دے سامنے اوہ بندہ گل کر رہیا سی اور یقین جانو کہ مینوں نا بڑا دکھ لگ رہیا سی کہ جناب سپ وچارے اتھے کی کرن۔ سپاں نوں تاں اگلیاں نے بند کر دتا کہ ہن انسان کافی ہے انسان نوں ڈسن واسطے، جیہدے کولوں مقدس کتاب دی تعلیم وی لیندے رہے۔ کمنٹ چھوڑ دیا۔ بھائی جان، کمنٹ کیہڑا تہاڈا میں چھڈ دتا ہے؟ اپنا شوکت بھٹی صاحب، میں نہیں اس طریقے دی گستاخی کر سکدا کہ تہاڈا کمنٹ میں چھڈاں، لیکن کوئی اگر غلطی نال کوئی اتے چلا جاوے تے اوہدے واسطے میں۔ جناب، تسی لکھیا، بھائی جان، آپ نے پھر پہلے کیوں نہیں بتایا؟ ایہہ کمنٹ میں، ایہدے اتے کوئی کمنٹ ہے کہ تھلے؟ جناب، میں نہیں چھڈیا، ایہہ کمنٹ تے میں شامل کر لیا۔ بھائی جان، کمنٹ، کتنے کمنٹ چھٹ گئے نیں جناب؟ یوٹیوب، یوٹیوب، فیاض عطاری، یوٹیوب، فیاض عطاری، یوٹیوب۔ بھائی جان، ہمارا کمنٹ ہی چھوڑ دیا۔ نہیں جناب، ایہہ ویکھو، یوٹیوب، فیاض عطاری، یوٹیوب، فیاض عطاری، یوٹیوب، عباس بھٹی کمنٹ کٹیا ہویا۔ فیاض عطاری مڑ یوٹیوب، شوکت علی یوٹیوب، فیاض عطاری یوٹیوب، فیاض عطاری یوٹیوب، فیاض عطاری یوٹیوب، محمد ثقلین یوٹیوب۔ لو جی، ہم نے بھی سینڈ کر دیا۔ بے حد شکریہ جناب تہاڈا بھائی محمد ثقلین صاحب، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ محمد علی بھائی، محمد علی بھائی، محمد کی تسبیح میدان دو ہی ہوتے ہیں۔ محمد کی تسبیح میدان دو ہی ہوتے ہیں، اگر تیسرا دانہ آئے تو تسبیح ٹوٹ جاتی ہے۔ عشق محبت کی نماز میں امام ایک ہی ہوتا ہے، ہونا چاہیے۔ ادھر ادھر دیکھنے سے نیت ٹوٹ جاتی ہے۔ ایویں گل ہے۔ بہت اچھا جناب، بہت اعلیٰ۔ ایہہ میں اگے شامل کر لیا جناب، تسی نہیں سنیا۔ بھائی جان، میں یہ بتا رہا ہوں کہ عباس شعر سنا کے سر لایا گیا ہے، سروں لایا گیا ہے۔ کیویں؟ بھائی جان، میں یہ بتا رہا ہوں کہ عباس، شوکت بھٹی صاحب، مینوں تہاڈے کمنٹ دی سمجھ نہیں، سروں کیویں، سروں، اچھا، سر لا کے بھئی، مطلب۔ اچھا، اچھا، اچھا۔ جناب، فیاض عطاری بگھے، بگھے، فیاض عطاری، کیا بات ہے جناب۔ جتنے کہ احباب نویں آ رہے ہو، براڈ نوں لائک کر دینا، میں دو چار شعر پیش کر لواں اور تہاڈا دل ٹھر جائے گا کہ تیرے بھانے بار ہے بھائیا، سانوں ایہہ گلزار ہے بھائیا، اپنے جمن دے توں سانوں ایہدے نال پیار ہے بھائیا۔ کون سے سٹیکر سے زیادہ فائدہ ہوتا ہے؟ جناب، ساریاں سٹیکراں نال ہوندا ہے، جیہدے چ گیم اوور لکھی ہووے، اوہدے نال فائدہ نہیں ہوندا، اوہ کٹدا ہے۔ بھائی جان، میں نے یہ کہا تھا کہ سر تو لے گئے، سر لے گیا جی، سر لے گیا۔ کتھے سر لے گیا جناب؟ ایہہ تاں کدھر سر لے گیا جی؟ بیٹھا تاں اپنی براڈ تے، اونج ایہہ ہے بھئی براڈ the number لے گیا، انج آکھ سکدے ہو۔ تیرے بھانے بار ہے بھائیا، سانوں ایہہ گلزار ہے بھائیا، اپنے جمن دے توں سانوں ایہدے نال پیار ہے بھائیا۔ مینوں پچھیں تاں ایہہ مٹی ساڈا ہار سنگار ہے بھائیا۔ ایہدے نال ہے پیار اسانوں، پھل ہے بھاویں خار ہے بھائیا۔ اور ایہدے نال نیں باغ بہاراں، ایہدے نال نیں باغ بغیچے، ایہدے نال بہار ہے بھائیا۔ ایہدا قرضائی اے بھاویں جیڈا لمبردار اے بھائیا۔ واہ واہ۔ اور جیہڑے پاسے ٹورے سانوں، ایہدے ہتھ موہار اے بھائیا۔ بھائی جان، آپ کی پنجابی کی سمجھ نہیں آئے گی۔ اچھا۔ آپ کو پنجابی کی سمجھ نہیں آئے گی۔ جناب، مینوں پنجابی دی سمجھ آنی تے فیر کی انگریزاں پڑھنی؟ محمد علی بھائی، چھوڑ دے تسبیح کو گن گن کے پڑھنا۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے۔ عباس بھٹی صاحب، لطف آ گیا، لطف آ گیا۔ واہ۔ پہلے مینوں الفاظ وچ لطف آ گیا۔ واہ، واہ۔ محمد علی بھائی، چھوڑ دے تسبیح کو گن گن کے پڑھنا۔ واہ۔ اس سے حساب کیا کرنا جو بے حساب دیتا ہے۔ ہائے، سبحان اللہ، سبحان اللہ۔ تسبیح پھری پر دل نہ پھریا، کی لینا تسبیح پھڑ کے ہو، چلے کٹے پر کجھ نہ وٹیا، کی لینا چلیاں وڑ کے ہو، کی لینا چلیاں وڑ کے ہو، اور پیر بنایاں پیڑ نہ جاوے، کی لینا مرشد پھڑ کے ہو۔ واہ واہ۔ جاگ بنا ددھ جمدے نہ باہو، بھاویں لال ہوون کڑھ کڑھ کے ہو۔ جاگ بنا ددھ جمدے نہ باہو، بھاویں لال۔ بگھے فیاض تاری بگھے، مارو بگھے۔ جناب پریتم کمبوج، بے حد شکریہ جناب تہاڈا۔ پریتم کمبوج۔ آ گئے پھر۔ جناب محمد ثقلین صاحب آکھدے پئے، Pritam Kamboj, welcome, you are abroad. جناب پریتم کمبوج نوں ویلکم آکھدے پئے نیں بھائی محمد ثقلین، اور کہہ رہے سی کہ میرے دن نوں پریتم کمبوج نال واٹس ایپ تے گل بات ہوندی رہی اور پریتم کمبوج دیاں بڑیاں صفتاں کر رہے ہن جناب ثقلین صاحب۔ تہاڈا بے پناہ شکریہ پریتم کمبوج، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اوہدیاں گلاں دے وچ رتی اثر کوئی نہیں، تاں ہی تے اوہدا کسے نوں خوف تے ڈر کوئی نہیں۔ واہ واہ۔ ایہہ تھلے دل وی ایں لین وچ جیہڑے چل رہے نیں، ایہہ کون بھیج رہیا؟ کیا بات ہے۔ جیہڑے دل ایں لین وچ ایں کر کے چلا رہے ہو، ایہہ کون بھیج رہیا؟ ایہہ بھلا دل چلاؤ کھاں، سٹیکر چھڈو، آہ دل سائیڈ والے بھلا چلاؤ کھاں بھلا۔ ایہہ چلدے نیں دل کہ نہیں چلدے؟ دسنا ضرور کمنٹ کر کے۔ جناب، اگر دل چلدے ہون تے فیر خبر ایہہ دلاں دا اوہناں نے دسیا کہ دل بھیجنے نیں، ایہدے نال واچ ٹائم ودھدا ہے۔ پریتم کمبوج، تہانوں پتہ ہونا ہے بھئی ایہہ یوٹیوب سٹیکر بھیجن نال ودھنا ہے یا ٹک ٹک کرن نال ودھنا ہے، تہانوں پتہ ہونا، تسی سانوں جناب گائیڈ کر دیو۔ ویلے دی اپنی چال ہے پہلے دن توں، ویلے دی ایہہ اپنی چال ہے پہلے دن توں، ویر ہوا دا دیوے نال ہے۔ واہ واہ۔ پہلے دن توں۔ پہلے دن توں۔ ویلے دی ایہہ اپنی چال ہے پہلے دن توں، ویر ہوا دا دیوے نال ہے پہلے دن توں۔ یہ سینڈ کر دو، یہی سینڈ کر دو۔ جناب، کی سینڈ کرنا جیہدے نال واچ ٹائم امپروو ہونا ہے؟ تسی ایہہ جیہڑا آکھدا پیا، جیہڑا تھلے آ یوٹیوب ہے نا جی، ایہہ آکھدا پیا، ایہدے نال ہونا واچ ٹائم کمپلیٹ۔ مینوں دسیا جے جناب پریتم کمبوج، تھوڑا جیہا گائیڈ کر دیو نا عوام نوں کہ اوہ کیہدے نال واچ ٹائم مکمل ہونا ہے، مطلب واچ ٹائم کیہڑے سٹیکر زیادہ دے رہے نیں، اوہ سانوں دس دینا کہ ویلے دی ایہہ اپنی چال ہے پہلے دن توں، ویر ہوا دا دیوے نال ہے پہلے دن توں، سچائی دی قسمت وچ عروج رہیا ہے، جھوٹ دے لیکھاں وچ زوال ہے پہلے دن توں۔ واہ واہ۔ جناب پریتم کمبوج بھائی، بھیج دو۔ پریتم کمبوج بھیج دو۔ جی پریتم کمبوج، کیا بات ہے۔ ویلے دی ایہہ اپنی چال ہے پہلے دن توں، ویر ہوا دا دیوے نال ہے پہلے دن توں۔ جناب آیا وی شہباز بھٹی میدان تے جناب اتریا ہے، قلم دوات چا کے اور سوچاں دے پہنچے کیا بات ہے۔ ٹونک کے۔ آکھدے محمد علی بھائی، میں دل میں نفرت، آکھدے پئے نیں۔ بھائی جان، میں دل میں نفرت رکھ کے مسجد نہیں جاتا۔ واہ واہ واہ۔ میں دل میں نفرت رکھ کر مسجد نہیں جایا کرتا۔ میں دل سے نفرت رکھ کے مسجد نہیں جایا کرتا۔ وہ میلے کپڑے دیکھ کر سجدے نہیں، دل کو دیکھ کر قبول کرتا ہے۔ سبحان اللہ جی، سبحان اللہ۔ بھائی بہت اچھا آہندا پیا بھئی میں میلے دل نال مسیتے نہیں جاندا، کیونکہ اللہ میلے کپڑے ویکھ کے سجدے قبول کر لیندا، لیکن میلے دل ویکھ کے سجدے قبول نہیں جے کردا۔ واہ۔ عباس بھٹی، بڑی سیانی گل ہے جناب تسی کیتی۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، پریتم کمبوج کے نام۔ جناب بے حد شکریہ پریتم کمبوج تہاڈا۔ جناب ریڈ دل، ریڈ دل سے، یس جی، ریڈ دل جیہڑے نال چلدے نیں دل ایہہ، یا کہ کیہڑے سانوں کوئی یوٹیوب سینڈ اینڈ دل، یوٹیوب تے دل، دل تے یوٹیوب۔ ایہہ سینڈ کرنی یوٹیوب تے دل نال سینڈ کرنے، جیہڑے اوہ لین وچ چلدے نیں دل اوہ۔ واہ جی واہ، کیا بات ہے جناب بھائی جان، کیا بات ہے شوکت بھٹی صاحب، کیا بات ہے عباس بھٹی صاحب جی، اور تہاڈی کیا بات ہے کہ ویلے دی ایہہ اپنی چال اے، پہلے دن توں ویر ہوا دا دیوے نال اے، پہلے دن توں سچائی دی قسمت وچ عروج رہیا اے، جھوٹ دے لیکھاں وچ زوال اے پہلے دن توں۔ اور بھلیا لوکا اپنا پیر سنبھال کے رکھیں، حرص دا مٹی ورگا جال اے پہلے دن توں۔ واہ، واہ، واہ۔ حرص دا مٹی ورگا جال اے پہلے دن توں۔ اور رب اوہناں وی پیار وفا دی دولت بخشے، رب اوہناں نوں پیار وفا دی دولت بخشے، ساڈا دل تاں مالا مال اے پہلے دن توں۔ واہ، واہ۔ رب اوہناں نوں پیار وفا دی دولت بخشے، ساڈا دل تاں مالا مال اے پہلے دن توں۔ پہلے دن توں۔ اور ڈر وی کی اے نفرت دے ہتھیاراں کولوں، ساڈے ہتھیں پیار دی ڈھال اے پہلے دن۔ یار، پہلے دن توں چاکھ لیا کرو۔ واہ، واہ، واہ۔ واہ واہ، توں واہ واہ تے لگا رہو جناب۔ توں کوئی واہ واہ تے مزہ۔ ماشاءاللہ جناب، کیا بات ہے۔ مزہ لیندا۔ جناب، میں کمنٹ ویکھ لواں۔ جناب محمد ثقلین صاحب فرمایا، نہ دے مسجد نہ دے، ڈھاہ دے مسجد، ڈھاہ دے مندر، ڈھاہ دے جو کجھ ڈھہندا۔ ہائے۔ پر اک بندے دا دل نہ ڈھاویں۔ ہائے۔ رب دلاں وچ رہندا۔ بھائی واہ، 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 کیا بات ہے ثقلین صاحب۔ ڈھاہ دے مسجد، ڈھاہ دے مندر، ڈھاہ دے جو کجھ ڈھہندا، پر اک بندے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ ایہہ جناب آیا محمد ثقلین سیالکوٹی دی طرفوں آیا جناب ساڈے لئی۔ کیا بات۔ جناب یوٹیوب بھیج رہے نیں فیاض طاری صاحب، کمالاں جناب، کمالاں فیاض طاری صاحب، کمالاں جی۔ وہ ہم بھیج رہے ہیں جی، سبھی بھیج دو۔ پریتم کمبوج، بے حد شکریہ جناب تہاڈا۔ یوٹیوب تے تساں تے جناب اک پوری ٹیم ہی بنا لئی اے۔ تے بگھے، بگھے۔ ہاں۔ کمالاں جی، کمالاں، کمال۔ پریتم جی، دل بھیجنے کے لیے اپنا دل قابو رکھنا پڑتا ہے۔ ہائے، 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 ہائے۔ دل بھیجن واسطے اپنا دل قابو رکھنا، ایویں گل ہے جناب، ایویں۔ اوہ کچھ تے پیسے وی ہوندے نیں۔ واہ، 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 کمال ہے جناب، کمال ہے۔ بے حد شکریہ جناب تہاڈا شوکت بھٹی صاحب، تسی یوٹیوب وی بھیج رہے ہو، نال جناب کمال وی بھیج رہے ہو۔ اور ڈر وی کی ہے نفرت دے ہتھیاراں کولوں، ساڈے ہتھیں پیار دی ڈھال ہے پہلے دن توں۔ اور ساڈے نال سی جمے عمراں دے جگراتے، ساڈے نال سی جمے عمراں دے جگراتے، رنگ اکھاں دا لال اے تاہیوں پہلے دن توں۔ اوئے ہوئے ہائے، کیڈا سوہنا دل گھلیا فیاض طاری نے۔ یوٹیوب والوں کو ہم کھال اتار دیں گے بھائی۔ کیا بات ہے جی۔ گل دے منہ توں گل لاہ چھڈی تساں، یوٹیوب والیاں دی کھل لاہ چھڈی۔ اجے وی جے اتے لے کے نہیں نا جاندے، تے مڑ دیر فٹے منہ ہی نیں جناب۔ مڑ انہاں دا کی علاج کر سکنے آں جناب؟ آکھدے پئے، عباس بھٹی آکھدے پئے، یہ سلطان راہی کی نظم ہے کہ نہیں ملتی فرصت ہمیں یقین مانو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں ملتی فرصت ہمیں یقین مانو کچھ اور کرنے کی، نہیں ملتی فرصت ہمیں یقین مانو کچھ اور کرنے کی، تیری یادیں، تیری باتیں ہمیں مصروف رکھتی ہیں۔ کیا بات! ہائے، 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 کیا کہنے۔ یوٹیوب والوں کی ہم کھال ادھیڑ دیں گے۔ جناب شوکت بھٹی آئے نیں وچ میدان دے، فیاض بھٹی صاحب نے دل بھیجے نیں جناب سانوں، پریتم کمبوج نے یوٹیوب ساری چک کے ایتھے رکھ دتی ہے جناب لیا کے۔ اور عطاری صاحب دل بھیج رہے نیں، کیا بات ہے۔ سب بھیجو۔ اچھا جناب، پریتم کمبوج، کیا کہنے جناب تسی۔ سب بھائی یوٹیوب والے سٹیکر بھیجیں اور کوئی بھی نہ بھیجے، بھائی یوٹیوب کے بھیجیں۔ اچھا جناب، ایہدے بارے مینوں معلومات نہیں، مینوں تاں دسیا پریتم کمبوج بھئی ایہدے نال نا واچ ٹائم جیہڑا ہے اوہ انکریز ہوندا ہے۔ مینوں ایہناں نے دسیا جی، میں یوٹیوب تے ویکھنا ہے بھئی واقعی انکریز ہوندا ہے، ایہدا کی طریقہ کار ہے، ایہہ میں اج یوٹیوب تے ویکھاں گا۔ آپ براڈ پہ ہمیں شاعری سنائیں، ہم سارے مل کر سٹیکر بھیجتے ہیں۔ جناب، کیا بات ہے جناب، سلامت رہو فیاض طاری صاحب، کمالاں ہو گئیاں۔ شاعری نہیں مک سکدی جناب۔ جناب، شاعری تسی بھاویں جتنی سنی جاؤ، مہینہ لگیا۔ ایہہ میں شاعری نہیں مکن دیواں گا، بھاویں ساری رات، بھاویں سارا دن۔ جناب فیاض طاری صاحب، عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، پریتم کمبوج صاحب، کتھے گئے نیں ثقلین بھائی؟ آؤ نا وچ میدان دے۔ ثقلین بھائی صاحب، فیاض طاری صاحب، شوکت بھٹی صاحب اور جناب پریتم جی، یہ بھیجنے کے لیے کیا فائدہ ہوگا؟ ایہہ بھیجن دا کی فائدہ ہووے گا، پچھدے پئے نیں جناب محمد ثقلین سیالکوٹی۔ پریتم کمبوج آکھدے پئے ہن کہ سٹیکر بھیجن نال واچ ٹائم انکریز ہوندا ہے۔ ہم یوٹیوب والوں کا سر پھاڑ دیں گے بھائی جان۔ نہ جناب، ایہہ کم نہ کریا جناب، ہم بھی سٹیکر بھیجنے نہیں تھکیں گے۔ بے حد شکریہ جناب فیاض عطاری صاحب تہاڈا، اللہ کریم تہانوں سلامت رکھے۔ اور جس طریقے تے تسی ساڈے مخلص دوست ہو نا، چار آ گئے، اگر اللہ کرے تے جناب اسے طریقے دے چار مخلص دوست ہور مل جاون تے ساڈا بُتا سر جانا ہے۔ نہیں، نہیں، عین کھول دتا انہاں نے۔ نہ، عین کھل گیا جناب، ایہہ تاں۔ کھل گیا جی۔ ہن اسی نہیں۔ آمین۔ جناب، شعر سنو فیر۔ اور ساڈے نال سی جمے عمراں دے جگراتے، رنگ اکھاں دا تاہیوں لال اے پہلے دن توں، اور سوہنے سائیں دا احسان اے ساڈے اُتے، ساڈی قسمت رزق حلال اے پہلے دن توں۔ کیا بات ہے جی۔ ساڈی قسمت رزق حلال اے پہلے دن توں۔ اور طالب ایتھے جیہڑا کرسیں اوہو بھرسیں، طالب ایتھے جیہڑا کرسیں اوہو بھرسیں۔ دنیا دی مشہور مثال اے پہلے دن توں۔ دنیا دی مشہور مثال اے پہلے دن توں۔ جناب، تہاڈا بے پناہ شکریہ بھائی محمد عباس صاحب، تسی جناب میدان وچ وی آ رہے ہو اور نال یوٹیوب دے جناب سانوں تسی سٹیکر وی لال لال بھیج رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ۔ فیاض عطاری صاحب، یہ سٹیکر ہماری طرف سے کمالاں کمالاں ہیں، کمالاں۔ اچھا، میں انہاں دے نام رکھاں گا سٹیکراں دے۔ اگر یوٹیوب دے سٹیکر آئے تے سمجھ لو کہ واہ واہ تے کمال کمال آ رہے نیں۔ اگر تسی دل بھیج دتا تے جناب کہواں گے کیا واہ، کیا کہنے جناب۔ یہ محمد فیاض عطاری کے نام ہے۔ عباس بھٹی اترے نیں وچ میدان دے اک شعر لے کے۔ محمد عباس، اک شعر جناب شوکت بھٹی دے نام وی تساں کرنا ہے۔ جناب، یہ محمد فیاض عطاری کے نام شعر ہے کہ عید تیرے آنے کی کوشش کیا مناؤں۔ میں دوبارہ پڑھدا۔ کر کے، عطاری کے نام شعر کر کے، عید تیرے آنے کی خوشی کیا مناؤں، کیا گزرے ہوئے لوگ مجھے واپس ملیں گے؟ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بات ہے جی، کیا بات۔ عباس بھٹی صاحب یار، کیا کہنے یار، یقین یار۔ ایہہ کدوں کڈھ لینا تسی؟ دل جناب، جیہڑا دل ہے نا، اوہ گزرے ہوئے ویلے جیہڑے لوگ ٹر گئے نیں، انہاں نے واپس کتھے کوئی آنا ہے؟ ہائے ہائے ہائے۔ ٹر گیا سانول یار نی، کوئی موڑ لیاوو۔ ہاں۔ ٹر گیا سانول یار۔ اور جے میں جاندی او ماہی ٹر جانا، مل کے بہندی میں اوہدیاں راہواں، کردی گلاں دو چار نی، کوئی موڑ لیاوو، ٹر گیا سانول یار۔ واہ، واہ، واہ۔ وے بھٹی صاحب، کیا کہنے۔ عید تیرے آنے کی خوشی کیا مناؤں، کیا گزرے ہوئے لوگ مجھے واپس ملیں گے؟ ہائے، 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 کیا کہنے، بڑا گہرا شعر ہے۔ شوکت بھٹی صاحب، بے حد شکریہ۔ محمد فیاض عطاری صاحب، کیا کہنے جناب۔ گیم اوور نہیں بھیجنے ہیں جی، گیم اوور۔ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ جیہدے تے گیم اوور لکھیا ہووے، اوہ نہیں بھیجنے۔ اوہ بھیجو گے تے فیر ایہہ کم خراب ہو جائے گا جناب۔ واہ جی واہ، کیا بات ہے شوکت بھٹی صاحب، تہاڈی کیا بات ہے جناب۔ آہ کوئی کنڈیاں والی شے پریتم کمبوج نے بھیج دتی ہے، کی ناں؟ اناناس۔ اناناس، اناناس، اناناس۔ اچھا جناب، شوکت بھٹی صاحب آکھدے پئے نیں، بھائی جان محمد خان جھولے لے رہا ہے سونے والا۔ ایہہ جی ستا ستایا، ٹردا ہویا سوں جاندا، تسی ہن پچھدے ہو۔ عباس بھائی کی شاعری کے ٹرک پاکستان میں بہت دن پہلے ہی پہنچ گئے تھے۔ فیاض عطاری صاحب، تسی ٹھیک فرما رہے ہو۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، یوٹیوب کے گھر نہ چلے جائیں سارے اکٹھے ہو کے۔ اچھا گل، ایہہ گل تے احتجاج تاں بندا۔ ایہہ محمد ثقلین صاحب، احتجاج بندا جدوں دے اسی لگے ہوئے آں نا، یوٹیوب نوں چاہیدا کہ ہن ایہنوں اُتے چک کے لے جاندے جناب۔ اج تاں نیندراں ساڈیاں پریتم کمبوج، کیا بات ہے، کمالاں ہو گئیاں فیاض عطاری صاحب، تہاڈیاں وی کمالاں نیں۔ کیا بات ہے جناب فیاض عطاری صاحب تہاڈی، کیا کہنے، واہ جی واہ جی، کیا بات ہے جناب۔ تہاڈی وی کیا بات ہے شوکت بھٹی، کیا بات ہے جناب، کیا بات ہے استاد کی، کیا بات ہے شوکت بھٹی، تہاڈی کیا بات ہے، سدا سلامت رہو۔ جیو استاد جیو، تسی جیو شوکت بھٹی اور دسیو۔ ثقلین جی آکھدے پئے نیں، پریتم صاحب دیکھ لینا، عید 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 کرتے ہوئے ہم ساگ سے بھی نہ جائیں۔ ہاں۔ ایویں گل ہے جی، ایویں گل، ایویں گل ہے۔ عید عید ہوندی ہے جناب، ہر روز عید ہوندی ہے۔ جدوں تہاڈا دل خوش ہو جاوے، اگر تسی زندگی نوں رمضان دی طرح گزارو گے نا، تے موت عید دی طرح آئے گی۔ واہ واہ، واہ واہ۔ اب ہم سب مل کر یوٹیوب والوں سے مقابلہ کریں گے۔ یوٹیوب والیاں نال مقابلہ ہے جی ساڈا جی۔ نہیں، نہیں، بھڑو، بھڑو۔ بھائی جان عطاری صاحب کے نام شعر ہے کہ جوڑا پکھیاں دا۔ عطاری صاحب، شوکت بھٹی نے تہاڈے واسطے گفٹ بھیجیا ہے کہ جوڑا پکھیاں دا۔ اگوں۔ شالا تینوں کجھ نہ ہووے۔ نہیں، اس آکھیا جی بس یہی بتانا تھا کہ جوڑا پکھیاں دا۔ اچھا، بس یہی بتانا تھا کہ جوڑا پکھیاں دا۔ تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ سنو، دل جو ہوتا ہے نا، وہ انسان کا ایک مین حصہ ہوتا ہے، جیسے انجن ہوتا ہے۔ بالکل جسے طریقے محمد ثقلین صاحب آکھدے پئے نیں کہ جیہڑا دل ہوندا ہے، ایہہ انسان دا مین حصہ ہوندا ہے، جس طریقے کہ انجن گڈی دا ہوندا ہے۔ اگر گڈی چ انجن کڈھ لیا جاوے تے گڈی باقی چھکڑا ہے اوہدے وچ، بھاویں ڈھوراں نوں پٹھے کھوائی رکھو۔ یہ دل جو ہوتا ہے، یہ کس چیز کے پاس ہوتا ہے؟ جی، فرق نہ جتھے خیر تے شر دا، فائدہ کی اے اس ہنر دا؟ ہائے ہائے، واہ واہ۔ فرق نہ جتھے خیر تے شر دا، فائدہ کی اے اس ہنر دا؟ اور عدل بھلا کی ہووے جتھے سچ نہ بولے بندہ ڈردا۔ توں ایں میرے دل دا محرم، تیرے کولوں کاہدا پردہ؟ توں ایں میرے دل دا محرم، تیرے کولوں کاہدا پردہ؟ توں جے اوہدی چال سمجھدا، انج کدے نہ بازی ہردا۔ توں جے اوہدی چال سمجھدا، انج کدے نہ بازی ہردا۔ بندہ چھیتی مک جاندا اے، ہوکے ہاواں بھردا بھردا۔ ہوکے ہاواں۔ فل سپورٹ کرو بھائی کی۔ جناب پریتم کمبوج، بے حد شکریہ۔ بندہ چھیتی مک جاندا اے، ہوکے ہاواں بھردا بھردا۔ اوہنے وی اج پھڑیا کاسا، کل سی جیہڑا پجدا سردا۔ اوہنے وی اج پھڑیا کاسا، جیہڑا سی کل پجدا سردا۔ اور جیہا لکھیا روگ لہو نوں، جیہا لگیا روگ لہو نوں، جادو چلیا جادوگر دا۔ اور روگی سوگی ہو جاندا اے، بندہ صدمے جردا جردا۔ بندہ صدمے جردا جردا۔ مولا خیر کرے اج رلیا، چوراں سنگ اے بھیتی گھر دا۔ مولا خیر کرے اج رلیا، چوراں سنگ اے بھیتی گھر دا۔ اور دل کتھے جا رکیا طالب، درد سمندر تردا تردا۔ واہ دریا، ہاں، درد سمندر تردا تردا۔ جناب، بے حد شکریہ جیہڑے سانوں دل بھیج رہے۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے حد شکریہ۔ پریتم کمبوج، تہاڈا بے حد شکریہ۔ عباس بھٹی میدان چ آ گئے نیں۔ واہ۔ اور فرما رہے، سلطان راہی دی نذر شعر ہے کہ جب سلطان راہی کا دل بھر گیا، جب سلطان راہی کا دل بھر گیا مجھ سے، تب اس کو اپنی عزت یاد آ گئی۔ اوئے ہوئے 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 ہوئے! ایہہ شعر نہیں، بمب نیں، بمب۔ بمب، بمب، بمب ودھی جاندا۔ بالکل جی، تسی ٹھیک آکھدے پئے او جی۔ میں اس تے اگر گفتگو کراں اس شعر تے، تے 1 گھنٹہ کیتی جا سکدی ہے کہ جدوں وی جناب دل بھر جاوے نا کسے دا کسے توں، ادوں جناب اوہنوں اپنی اوقات وی یاد آ جاندی، اوہنوں اپنی عزت وی یاد آ جاندی۔ ایہہ نہیں پتہ ہوندا کہ جناب اگلے دی عزت کتنی خراب ہو چکی۔ بہرحال، اس تے گفتگو کیتی جا سکدی ہے، لیکن شعر ہی سمجھ لوو کہ چھیتی بندہ مک جاندا اے، ہوکے ہاواں بھردا بھردا، اوہنے وی اج پھڑیا کاسا، کل سی جیہڑا پجدا سردا، اور جیہا لگیا روگ لہو نوں، جادو چلیا جادوگر دا، اور روگی سوگی ہو جاندا اے بندہ صدمے جردا جردا۔ مولا خیر کرے اج رلیا، چوراں سنگ اے بھیتی گھر دا۔ دل کتھے جا رکیا طالب، درد سمندر تردا تردا۔ اور ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال۔ واہ، واہ، واہ۔ گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے رکھ انج دے، میرے کول مثال نہیں کوئی۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ چوراں نال۔ کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈھگا سنگھ وڈھایاں، ووہڑ کدی نہیں بنیا۔ 90 سال the make up کر کے بابا رلدا چھوہراں نال۔ ہائے۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال۔ فیاض عطاری دل بھیج رہے نیں جناب، فل سپورٹ the کہہ رہے نیں۔ پریتم کمبوج صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ بھائی جان، ہم میدان میں اتر چکے ہیں، ان شاء اللہ تعالیٰ اللہ خیر کرے گا۔ شوکت بھٹی صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ جناب، تسی خیال ٹی وی نوں فریز چوں کڈھن وچ بڑا کلیدی کردار دتا ہے۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ بھائی محمد فیاض عطاری صاحب، دل تے یوٹیوب نوں رلا دتا تساں جناب، دل واقعی۔ او پھلاں دے بگھے، پریتم کمبوج، ویر جی، کیا کہنے تہاڈے، کیا کہنے۔ سلامت رہو، سلامت رہو۔ ہن پتہ نہیں ایہدا فائدہ کتنا ہونا ہے۔ پریتم کمبوج نے آج تو کمال کر دیا۔ جناب محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، سیالکوٹی، بھائی محمد ثقلین سیالکوٹی صاحب، پریتم کمبوج نے مینوں دسیا کہ ایہدے نال واچ ٹائم انکریز ہوندا۔ کسے براڈ توں ایہناں نے سنیا ہونا اے اور آ کے مینوں دس دتا تے انشاءاللہ تعالیٰ ہوندا ہوئے گا۔ ہیلو ثقلین جی، جناب، چک دیو، پھٹے چک دیو جناب، پھٹے چک دیو جناب۔ واہ واہ، کیا کہنے جناب، پھٹے چک دیو، کیا کہنے سردار جی، واہ واہ، کیا بات ہے۔ شفا اللہ روکھڑی صاحب، کیا بات ہے، کیا کہنے جناب، کیا کہنے۔ اچھا جناب، کی بھلا دیواں گا اوہنوں میں حیاتی دا حساب، مینوں تے اوکھا اے دو ڈنگاں دی روٹی دا حساب۔ واہ، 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 واہ۔ مینوں تے اوکھا اے دو ڈنگاں دی روٹی دا حساب۔ کجھ ارادے بے نتیجہ، کجھ ادھورے خواب سن۔ کجھ ارادے بے نتیجہ، کجھ ادھورے خواب سن۔ ویکھیا اے کر کے میں سارا جوانی دا حساب۔ ویکھیا اے میں کر کے سارا جوانی دا حساب۔ اور سوچنا واں میں تے مر جاواں گا اوسے پیر تے۔ پریتم کمبوج دی پاروں آکھدے پئے نیں جناب، سیالکوٹ دی سرزمین توں ساڈے مہان دوست آکھدے نیں، پریتم جی دیکھ لینا، پھٹیاں دے وچ نال ڈگ پئے، پھٹیاں دے وچ نال ڈگ نہ پویے۔ اچھا جناب، پریتم کمبوج نوں، فیض طارق صاحب، کیا بات ہے، تہاڈے دلاں دی کیا بات ہے، تہاڈے صاف تے ستھرے دل، اللہ سلامت رکھے۔ کجھ ارادے بے نتیجہ، کجھ ادھورے خواب سن۔ ویکھیا اے کر کے میں سارا جوانی دا حساب۔ اور سوچنا واں میں تے مر جاواں گا اوسے پیر تے۔ منگ لیا جے اوس میتھوں دانے پانی دا حساب۔ منگ لیا جے اوس میتھوں دانے پانی دا حساب۔ ساری براڈ لال لال ہے، ساری براڈ۔ بالکل جناب، اج تے لالو لال لال ہے بھئی لال ہے، دانا دانا لال ہے۔ کیا بات، اج تے براڈ لالو لال ہے جناب۔ کیا بات ہے۔ سوچنا واں میں تے مر جاواں گا اوسے پیر تے۔ منگ لیا جے اوس مینوں دانے پانی دا حساب۔ اور ایہہ نکسمی چیز تے نہیں ہوش کر، کجھ دھیان کر۔ ایہہ نکسمی چیز تے نہیں ہوش کر، کجھ دھیان کر۔ سائیں نے لینا ای تیتھوں پائی پائی دا حساب۔ سائیں نے تیتھوں لینا ای پائی پائی دا حساب۔ کی بہانے موسماں دے بھالنا اے کملیا، اوس توں مخفی نہیں ہے سردی گرمی دا حساب۔ واہ۔ اوس توں مخفی نہیں ہے سردی گرمی دا حساب۔ توں جے سرداری دا ہیں شوقین تاں ایہہ سوچ لے، دینا پے جاوے گا تینوں ساری نگری دا حساب۔ دینا پے جاوے گا تینوں ساری نگری دا حساب۔ اور ہے میری جھولی دے وچ بس شرم ساری عمر دی، بھل گیا مینوں میری ساہواں دی پونجی دا حساب۔ واہ۔ بھل گیا مینوں میری ساہواں دی پونجی دا حساب۔ واہ۔ اور میں کیویں مناں بھلا طالب تیرے اس علم نوں، میں کیویں مناں بھلا طالب تیرے اس علم نوں، جے سمجھ آوے نہ تینوں اپنی ہستی دا حساب، جے سمجھ نہ آوے تینوں اپنی ہستی دا حساب۔ آئے پریتم کی گھلی جاندا، کوئی پیزے تے کی شے جناب؟ ویکھیں، ویکھیں۔ کمالاں جی، کمالاں، تسی کمال ہو۔ شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب، پریتم کمبوج صاحب اور عباس بھٹی صاحب، شوکت بھٹی صاحب، واہ، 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 کمال ہو گیا جناب، کیا کہنے جناب، خوش رہو۔ کدے اوہ جھوٹیاں قدراں دا منکر ہو وی سکدا اے۔ کدے اوہ جھوٹیاں قدراں دا منکر وی ہو وی سکدا اے۔ وفا دا فیض کجھ اوندا مقدر ہو وی سکدا اے۔ وفا دا فیض کجھ اوہدا مقدر ہو وی سکدا اے۔ سکا دیوے لہو مجبور انساناں دے جیہڑے دا۔ سکا دیوے لہو مجبوریاں انسان جیہڑے دا۔ اجیہا شخص آخرکار پتھر وی ہو سکدا اے۔ اور دلوں اپنی ریاضت نال یاری لا لوے جے کر، میرا حاسد کدی میرے برابر وی ہو سکدا اے۔ بس ایہو توکھلا، بس ایہو توکھلا میری تسلی ہون نہیں دیندا۔ قبیلے میرے چوں میر جعفر وی ہو سکدا اے۔ قبیلے میرے وچوں میر جعفر وی ہو سکدا اے۔ اور پوے جے لوڑ کوئی حق سچ دے جنگ وچ کدھرے، گھر نوں چھوڑ کے بندہ مہاجر وی ہو سکدا اے۔ اور جدوں سردار گل وچ پا لوے پٹکا غلامی دا، دلیری چھوڑ کے کمزور لشکر ہو وی سکدا اے۔ اور وراثت وچ گن ملدا اے طالب جے نصیب ہووے، کوئی وارث صنور وی ہو سکدا اے۔ جناب، بے حد شکریہ، کوئی الفاظ تھلے اتے ہو جاوے تاں۔ جناب، اج تاں براڈ رتی رتی ہو گئی ہے جناب۔ ہائے، ہائے۔ کئی صدیاں پرانے ظلم دی کھلی ہے واہ اج وی۔ جناب، میں اک تہانوں نا، حافظ جی کی کال آ رہی ہے۔ جناب، سن لوو تسی اوہناں دی کال۔ جناب پریتم کمبوج صاحب، تسی اوہناں دی لازمی کال سنو۔ ساڈی براڈ دا ویلا وی مکدا جا رہیا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تے جناب، جس طریقے تہاڈے نال لطف آیا جناب اج براڈ تے، یقین جانو میں جتنیاں براڈاں کیتیاں نیں لطف نہیں آیا۔ اج مینوں بڑا لطف آیا، پڑھن دا وی خوب موقع ملیا اور تہانوں سنن دا وی خوب موقع ملیا۔ پریتم کمبوج نے جناب سانوں جیہڑا میتھڈ دسیا، محمد سکلین صاحب، بے حد شکریہ، جیہڑا سانوں ایہہ میتھڈ دسیا، اس تے اسی عمل کر کے ویکھنے آں، ہو سکدا ہے کوئی غریب دی محنت رنگ لے ہی آوے۔ جناب، محنت کردے نوں اک مدت ہو گئی، یقین جانو دوستو، اور تہاڈے تعاون دا میں بالکل وی انکار نہیں کر سکدا۔ جتنا تعاون تسی میرے نال فرمایا، شوکت بھٹی نے فرمایا، عباس بھٹی نے فرمایا، محمد فیاض عطاری صاحب، تہاڈی تاں مڑ کیا ہی بات ہے۔ ہاں جی۔ جناب پریتم کمبوج نے جتنا تعاون فرمایا، میرے ویر نے، اور ثقلین بھائی نے جتنا تعاون فرمایا، محترمہ صغریٰ بتول صاحبہ اور دیگر جتنے کہ لوگ آندے رہے، میں ساریاں دا دل توں شکر گزار ہاں۔ جناب، تسی میرے مان ہو، میرا تران ہو، میرے ویر ہو، تے تہاڈا اللہ پاک بھلا کرے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ میں جناب کافی دناں توں اس تے محنت کر رہیا اور چاہندا ایہہ سی کہ ایہہ جلدی جلدی بوسٹ کر جاندا۔ ہر حربہ ورتیا ہے، ہر طریقہ استعمال کیتا ہے، حتیٰ کہ ہر طریقہ استعمال کیتا ہے۔ اگر خیال ٹی وی مونیٹائز ہویا وی تے جناب اس تے ویوز نہ آون دی وجہ توں ارننگ نہ ہو سکی۔ اور پنجابی وسیب تے میں اس واسطے ہی آ گیا کہ اک عام فہم چینل ہے اور میرے پنجابی ویر میرے نال جڑ جان گے، کوئی چڑھدے پنجاب توں، کوئی لہندے پنجاب توں، تے ہو سکدا ہے بوسٹ کر جاوے تے جناب روزی روٹی دا کوئی بہانہ وی چل جاوے اور اس توں علاوہ تہاڈے نال گفتگو دا جیہڑا موقع اوہ وی ملدا رہوے۔ تہاڈے دوستاں دے تعاون نال ہی ایہہ ہونا ہے۔ میں جناب جتھوں شروع کیتا سی، اوہ غزل دوبارہ میں پیش کرنا چاہ رہیا اور اس توں بعد اجازت آپاں فیر لے لینی۔ اگر تسی کہیا تے میں فیر یوٹیوب تے رکاں گا، اگر تسی اجازت دے دتی تے فیر میں یوٹیوب تے چلا جاواں گا۔ اور صبح دا جیہڑا وی لاگ ہے، اوہ بہت ہی خاص وی لاگ ہووے گا، ضرور اوہنوں تسی ویکھ لینا۔ ہن کوئی چارہ کر نی مائے، کھاون آوے گھر نی مائے، اندر ڈیرا لا بیٹھا ہے کوئی انوکھا ڈر نی مائے۔ واہ۔ کمنٹ چھوڑ دیا بھائی نے، کمنٹ میں تہاڈا نہیں چھڈیا، پھل تسی بھیج رہے ہو اور ایہہ میں جناب تہاڈے کمنٹ سمجھ رہیا تے کمنٹ تہاڈا۔ حافظ بھائی جان، حافظ ناصر ادھر چلے گئے ہیں لیکن براڈ کے اوپر نہیں آئے۔ کوئی گل نہیں جناب۔ جناب، تہانوں نہیں پتہ، تسی اج دا جیہڑا میں وی لاگ اپلوڈ کیتا سی نا شوکت بھٹی صاحب، تسی اس تے چلے جاؤ، اوہدے تھلے جیہڑا حافظ نے سانوں بھیجیا سی کمنٹ، اوہ وی پڑھ لینا اور وی لاگ نوں وی چیک کر لینا۔ کوئی وی لاگ وچ تہانوں خرابی نظر آوے تے تسی تھلے کمنٹ کر دینا، میں اوہنوں ڈیلیٹ کر دیاں گا۔ مزہ آیا، آ جائے گا، مزہ آ جائے گا جناب، بالکل مزہ آ جائے گا پریتم کمبوج صاحب۔ لیکن میں بھٹی صاحب، تہاڈی نذر میں تہاڈی گل کر رہیا، شوکت بھٹی صاحب اور عباس بھٹی صاحب، پریتم کمبوج صاحب، فیاض عطاری صاحب، محمد ثقلین صاحب اور دیگر جتنے کہ احباب میری براڈ تے ہو، تہانوں گزارش ہے کہ جیہڑا میں وی لاگ اپلوڈ کیتا سی، اوہنوں ویکھو اک واری، ہو سکدا اوہدے وچ کوئی غلطی ہووے، کیونکہ سارے لوکاں نے اس وی لاگ نوں بڑا اچھا جناب آکھیا ہے۔ لیکن حافظ ناصر نے اوہدے تے جا کے تنقید کیتی۔ اگر جے اوہدے وچ کوئی تنقید والی گل ہے تے مینوں جناب تسی دسو، میں اوہنوں ڈیلیٹ کر دینا۔ کیوں جی؟ چلنا تاں تہاڈے نال ہے، اگر تہانوں پسند نہیں تے میں ڈیلیٹ کر دیاں گا۔ اب دیکھنا کیسے ہوگا بوسٹ۔ پریتم کمبوج آکھدے پئے نیں بھئی ہنے بوسٹ ہو جائے گا۔ کیا بات ہے جی۔ پریتم کمبوج، کیا بات ہے جناب تہاڈی، تسی سانوں اک راہ دتا۔ اوہ آکھدے نیں، پاک علی نے فرمایا کہ جنہے مینوں اک الفاظ وی دسیا ہے، اوہ میرے واسطے میرا استاد ہے۔ اور اگر تہاڈا ایہہ دسیا ہویا جناب میتھڈ کامیاب ہوندا وے ثابت، تے جناب فیر تاں کیا ہی بات ہے جناب۔ مبارکباد دیاں گے جی۔ مبارکباد دے تسی مستحق ہو فیر جناب۔ انشاءاللہ تعالیٰ، آمین یا رب العالمین، ایہہ ہو جائے گا جناب۔ مینوں امید خود نوں، میں ایہدی یوٹیوب تے ویکھاں گا نا ویڈیو وی۔ تے شعر سنو آخر دے وچ کہ ہن کوئی چارہ کر نی مائے، کھاون آوے گھر نی مائے، اندر ڈیرا لا بیٹھا اے اک انوکھا ڈر نی مائے۔ اور اتواری اے جیہڑا دل نوں ایہو روگ سی پر نی مائے، سکھ دا ساہ نہیں آون دیندا، ویہلا جادوگر نی مائے۔ جی ہاں، بھرپور تعاون کے ساتھ۔ محمد ثقلین صاحب، بے پناہ شکریہ تہاڈا۔ شوکت بھٹی صاحب یوٹیوب بھیج رہے نیں، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور امان دے وچ تہانوں اللہ پاک اپنی امان وچ رکھے جناب۔ اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا، ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ اور کی پرواہ کسے دی، اوہنوں دل جے اوہدا آیا، آپے نچن لگ پیا کملا، آپے مجمع لایا۔ جاوید اقبال صاحب آئے نیں، آکھدے پئے نیں جناب ماشاءاللہ۔ جاوید اقبال صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ تسی ساڈی براڈ تے آ کے جناب ساڈا مان ودھایا، اللہ کریم تہانوں سلامت رکھے، دن دو گنا تے رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اوہ مینوں ازماندا پھریا، میں اوہنوں ازمایا، ایسے رولے دے وچ مکیا سوچاں دا سرمایا۔ اور کی پرواہ کسے دی، اوہنوں دل جے اوہدا آیا۔ واہ۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے اور قلم دوات چک کے اک شعر لے کے آئے نیں۔ عباس بھٹی دا ہر شعر، جتنے کہ اج دی براڈ تے آئے نیں سارے جناب، واللہ باللہ تاللہ کوئی مبالغہ آرائی نہیں، سارے شعر قیمتی ہن اور یقیناً ایہہ شعر وی قیمتی ہے، کیونکہ جیہڑا شعر شناس بندہ ہے اوہدے واسطے۔ عباس بھٹی صاحب فرما رہے ہیں، محمد فیض عطاری صاحب کے نام ہے شعر کہ غلط فہمی کے صدمے میں رہ جائے گا، غلط فہمی کے صدمے میں رہ جائے گا، مجھے کوئی صدمہ نہیں، مجھے بتا تو سکتا تھا کہ مگر ایسا کچھ نہیں، عشق میں بچ کر بندہ کچھ نہیں ہوتا، مگر اور یہ بھی سچ ہے کہ ایشو میں بند۔ اچھا، ہن پتہ نہیں تسی اس دی، مینوں سمجھ کوئی نہیں آئی۔ اور یہ بھی سچ ہے کہ عشق میں بندے کا بچتا کچھ نہیں۔ میں دوبارہ پڑھدا جناب، کوشش کردا۔ محمد فیض عطاری صاحب آکھدے پئے نیں کہ غلط فہمی کے صدمے میں رہ جائے گا، رہ جانے کا مجھے کوئی صدمہ نہیں، مجھے بتا تو سکتا تھا کہ مگر ایسا کچھ نہیں، عشق میں بچ کر، عشق میں، اور یہ بھی سچ ہے کہ عشق میں بندے کا بچتا کچھ نہیں۔ شاید میں نہیں صحیح پڑھ سکیا۔ جاوید اقبال صاحب آمین آکھدے پئے نیں۔ جناب تہاڈا بے پناہ شکریہ۔ ثقلین صاحب، فیض عطاری صاحب سانوں بھیج رہے نیں جناب سٹیکر۔ حاجی شہباز صاحب، سیالکوٹ کے ساتھ دیہات ہے لنگڑے والی، وہاں کے رہنے والے ہیں۔ اچھا جناب، بھاویں اوہ جتھے وی رہندے رہن نا، اچھا بندہ دا پوری دنیا دے اُتے اپنی جگہ ہوندی۔ آہندے نا، 100 میل تے بندہ اپنی مجھ دا ددھ پیندا اے۔ اوتھے کوئی مجھ بنھ کے نہیں آؤندا۔ ایہہ زبان دا کھٹیا ہی ہوندا جناب، 100 میل توں دی قدر وی کروا رہیا ہوندا اے۔ اور زبان دے وچوں نکلے الفاظ لتر وی مریندے نیں تے زبان وچوں نکلے الفاظ تخت تے وی بٹھا دیندے نیں۔ جدوں اوہناں دی میری گل بات ہوئی نا حاجی شہباز صاحب نال، تے یقین جانو مینوں بہت اچھے انسان لگے سی۔ تسی، بھائی محمد ثقلین صاحب، مینوں انج ہی لگ رہیا کہ میں دوسرے ثقلین بھائی نال گل کر رہیا۔ ایہناں نے اتنا پیار وکھایا۔ فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ شوکت بھٹی صاحب آکھ رہے نیں، بھائی جان، میں عطاری صاحب دونوں سارے آدمی ہیں، عباس صاحب کا خاص آدمی۔ نہیں جناب، تسی میرے ویر ہو سارے۔ عباس بھٹی میرے نال تھوڑے تعاون کر رہیا شعراں دے حوالے نال، شعر دے حوالے نال۔ پریتم کمبوج صاحب جناب، مینوں ایہناں نے ایہہ میتھڈ دسیا اے، ہم پاکستان آ کر پرتے، پرتے لیں گے جی، لیں گے جی۔ ہم پاکستان آ کر پرتے لیں گے جی۔ جناب، تسی کی آکھیا جی؟ پاکستان تسی جی آیاں نوں تہانوں آکھیے پاکستان آؤ جناب، ویلکم ہو گیا، گڈ ہو گیا۔ محمد ثقلین صاحب جی، پریتم کمبوج، ہم ویلکم کرتے ہیں جی۔ بالکل جی جناب، تسی آؤ جناب، تہانوں اسی ویلکم کر رہے ہیں۔ محمد علی بھائی، شعر کہ ہم نے کھال اتار دی لیکن آپ کو پڑھنا ہی نہیں آیا۔ ہوئے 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 ہوئے، ایویں گل اے، تسی گل واقعی پڑھنا نہیں آیا اور تھوڑے جیہے سپیس نال لکھو، پڑھنا آ جاوے۔ Thank you بھائی ثقلین جی، ویلکم ہو گیا جناب پریتم تہاڈا۔ ہم دل کی اتھاہ گہرائیوں سے آپ کو خیر مقدم کریں گے۔ بالکل جناب، جناب کیا کہنے، شوکت بھٹی کیا کہنے۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں، پریتم جی، ہم دل کی اتھاہ گہرائیوں سے آپ کو ویلکم پیش کریں گے پاکستان میں۔ بالکل جی، پاکستان دا ہر بندہ اپنے پاکستان دی نمائندگی کر رہیا ہوندا اے۔ اگر کوئی باہر دا لوک تہاڈے نال رابطے وچ اے تے جناب اوہنوں اچھے لفظاں نال، اچھے جناب، مینوں ایہہ دنے میری ہوندی رہی گل ثقلین بھائی نال، اوہ مینوں کہہ رہے سی کہ ایہناں نوں جناب اس طریقے دے نال ڈیل کرو تاکہ پورے پاکستان the image جانی ہوندی دوسرے ملک دی طرف۔ دوسرے ملک دا بندہ پاکستان وچ اگر آ رہیا اے تے اوہنوں جناب اچھے طریقے نال ڈیل کرو تاکہ اس ملک دے وچ اچھی امیج پیش ہووے اپنا دوسرے دی، پاکستان دی۔ جناب، بہت زیادہ نام شیئر کیے ہیں۔ کسی کی خوشی کے پیچھے، کسی کی خوشی کے پیچھے ہم اپنے شوق مار رہے ہیں جی، تو جھولی میں بڑی پڑی ہے، لیکن جان بوجھ کے ہار رہے ہیں۔ میں دوبارہ پڑھدا، مڑ نہ غلط ہو جاوے، کہ کسی کی خوشی کے پیچھے ہم اپنے شوق ہار رہے ہیں۔ جیت جھولی میں پڑی ہے، لیکن جان بوجھ کے ہار رہے ہیں۔ بھئی بہت اچھا جی، بہت اچھا جناب۔ واہ واہ۔ پریتم کمبوج، ویری گڈ ثقلین جی۔ ثقلین جی، بالکل جی، ویری گڈ، ویری گڈ جی، واقعی ویری گڈ۔ جناب شوکت بھٹی وی سانوں بھیج رہے نیں، یوٹیوب بھیج رہے نیں، اور فیاض عطاری صاحب نے تے فیر کمالاں ہی کر دتے، اوہناں تے لائناں ہی لا دتیاں، شوکت بھٹی نے لائناں ہی لا دتیاں جناب۔ کیا کہنے جی، کیا کہنے، براڈ تے رتی رتی ہو گئی۔ اچھا جناب، میں جناب دو چار شعر مزید پیش کراں تے میرا ویلا ختم ہو گیا، ویلا اتے جیہڑا جا رہیا اضافی ہے۔ گفٹ پاکستان لیں گے جی۔ بڑی گل ہے، دیواں گے۔ جناب، تسی کدوں تسی آ رہے ہو پاکستان؟ سانوں کوئی ٹائم ضرور دسو۔ پگ بنی چھاں۔ جناب، تسی ایہہ سانوں دسو کہ تسی آ کدوں رہے ہو، پریتم کمبوج جی، ایہہ سانوں دس دیو۔ دنیا نہیں سمجھیا، میرا ایہو گناہ سی، اگلے جہان تے میری اٹکی نگاہ سی۔ میں دے رہیا ساں دکھی دلاں نوں تسلیاں، میں دے رہیا ساں دکھی دلاں نوں تسلیاں، اور سنیاں تے میری اپنیاں ہوٹھاں تے آہ سی۔ اپریل میں جی، بسم اللہ، تسی اپریل وچ آؤ جناب، تہانوں اسی انتظار کراں گے۔ کچھ لوگ سنی ان سنی کر کے چلے گئے، کچھ شہر وچ وی شور جیہا بے پناہ سی۔ کچھ میریاں وی اکھیاں دا ہوون تے قصور ہے، کچھ میریاں وی اکھیاں دا ہونا تے ہے قصور۔ کچھ رات وی جہاں دی کالی سیاہ سی، کچھ رات وی جہاں دی کالی سیاہ سی، اور کچھ نیند مینوں میریاں سوچاں نے کھوہ لئی، کچھ نیند میری میریاں سوچاں نے کھوہ لئی۔ کچھ دل نوں وی جگراتیاں دی ڈھیر چاہ سی، اور تاہیوں تے چال کھیڈ گیا اے اوہ میرے نال، مینوں کچھ اوہدا حدوں زیادہ وساہ سی۔ خبرے رلا کے نال مینوں کیوں نہ لے گیا، ہکو سفر سی اوہدا، میرا ہکو راہ سی۔ اور میری انا دے قاتل دا وستی بھری دے وچ میرے لہو دا آخری قطرہ گواہ سی۔ آساں نکھیڑیاں نے تے ڈیرا جما لیا، ایہہ دل جیویں فقیر دی کوئی خانقاہ سی۔ اور مزدور دا ایہہ حال مشقت بنا گئی، پھٹڑ سی پور پور تے سر وچ سواہ سی۔ منے نہ منے آدمی، طالب دا ہے خیال، اوہدا ضمیر حرص نہیں، اوہدا ضمیر حرص نے کیتا تباہ سی۔ واہ۔ جناب، بے حد شکریہ۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، اپنا جناب محمد ثقلین صاحب آکھدے پئے، انڈیا سے ٹرے بھائی آتے ہیں، بس بھائی آتے ہیں۔ بالکل جناب، بالکل ایسے طریقے۔ شوکت بھٹی، تہاڈی جناب یوٹیوب دا کیا کہنا؟ پریتم کمبوج آکھدے پئے نیں کہ براڈ کا بعد مجھے بات کر لینا جی۔ میں تہانوں براڈ ختم کرن لگا جناب، براڈ اونلی بائی بزی۔ میں تہاڈے نال فیر کال کر لینا جی، تسی بزی ہو تاں۔ محمد علی بھائی، تیرے نظر شعر ہے۔ واہ جی واہ۔ جی کرو جی نظر میری شعر۔ واہ جی۔ کہ ادھر عید کا اعلان ہوگا، ادھر دن ہمارا ہر کام ہوگا۔ کیا بات ہے۔ ادھر عید کا اعلان ہوگا، ادھر دن ہمارے ہر کام ہوگا۔ ویسے مرضی ہے آپ کی، آ جائیں تو آپ کا احسان ہوگا۔ کیا بات ہے جی۔ ویسے مرضی ہے آپ کی، آ جائیں تو آپ کا، ہم آئیں گے جناب، براڈ کے راہیں آئیں گے اور سارا دن براڈ چلے گی عید والے دن، انشاءاللہ تعالیٰ۔ اللہ کرے گا عید سے پہلے پہلے کوئی موبائل مل جائے۔ عید والے دن ہم نے سارا دن براڈ کرنی ہے، سارا دن ڈبل براڈ ہوگی، دن کو بھی براڈ ہوگی، رات کو بھی براڈ ہوگی اور ہلا گلا بھی ہوگا اور سب کچھ ہوگا۔ کیوں جی؟ کیا بات ہے جی، کیا۔ سارا دن براڈ ہوگی۔ جناب، بے حد شکریہ فیاض عطاری صاحب، تسی سانوں ایہہ کی کنڈیاں والیاں شیواں بھیجن لگ پئے ہو۔ میرا خیال اناناس ہے۔ ہائے ہائے، کیڈی سوہنی پئی لگدی اناناس۔ باہر کا پھل۔ باہر کا پھل بھیج رہے ہیں۔ کیا بات۔ جناب، کچھ نیند مینوں، اچھا، اگلا کلام جناب سنو۔ کیا بات ہے جی فیاض عطاری صاحب، تہاڈی کیا بات ہے جی، سلامت رہو جناب۔ شوکت بھٹی صاحب، عباس بھٹی صاحب، میں تہاڈے کول لینا چاہ رہیا اجازت۔ کیویں آکھدے ہو جناب، اجازت لے لینی چاہیدی ہے کہ فیر تہاڈے میں اناناس تے یوٹیوب تے دل دے سٹیکر، ایہہ اصل طور تے نا اس واسطے دل دے سٹیکر۔ لینیاں نیں جی، لئی آ مڑ ایتھوں محمد خان۔ اچھا، چلو جناب۔ گپ شپ لا لو۔ جناب محمد علی بھائی، تیری نذر شعر ہے کہ نیند بھی گرتے ہیں آنکھ سے یا 100 خواب میں بھی۔ ہائے، ہائے، ہائے۔ نیند میں بھی گرتے ہیں آنکھ سے یہاں 100 خواب میں بھی، تم میرا ہاتھ چھوڑ دیتے ہو۔ ہائے، ہائے۔ کیا بات۔ کہ نیند میں بھی گرتے ہیں آنکھ سے یہاں 100 خواب بھی، تم میرا ہاتھ چھوڑ دیتے ہو۔ اچھا جی، سلامت رہو جی عباس بھٹی صاحب، میں تہاڈے کول اجازت لے لواں فیر جناب۔ بڑا اچھا لگا جناب تہاڈے نال 1 گھنٹہ 15 منٹ گفتگو کر کے۔ اللہ کریم تہانوں اپنے حفظ و امان وچ رکھے۔ ہن ویکھنا ایہہ کہ جیہڑے سٹیکر بھیجے گئے نیں، ایہناں دا سانوں بینیفٹ کتنا ہویا۔ اگر جے تے ایہناں دا کوئی بینیفٹ ہویا، کل فیر آپاں فیر نا، کل آپاں فیر مچا دینی جناب، ایس دھوم مچا دینی۔ محمد علی بھائی، تیری نذر شعر ہے کہ نیند بھی گرتے ہیں آنکھ سے یہاں 100 خواب میں بھی، تم میرا ہاتھ چھوڑ دیتے ہو۔ عباس بھٹی، کہ اب نیند میں بھی گرتے ہیں آنکھ سے آنسو۔ ہائے ہائے، ہن صحیح آیا۔ نیند میں بھی گرتے ہیں آنکھ سے آنسو، تم خواب میں میرا ہاتھ چھوڑ دیتے ہو۔ ہائے، اوئے ہوئے۔ کیا بات ہے، کیا بات۔ علی اصغر کے بارے میں ایک شعر، بالکل جناب، میں تہانوں سنا دینا کہ داستانوں میں عجب ہے داستانِ کربلا، کر گئے رنگین جس کو پاسبانِ کربلا، اور اسلام نے امداد مانگی جب بھی حق کے نام پر، واہ جی واہ۔ تو خون دینے چل پڑے وہ غازیانِ کربلا۔ اور آیا جو امتحان، جاوید بھائی تہاڈی نذر ہے، تے نکلے تمام پاس، شاگرد ہک نہ نکلیا کچا حسین دا، شاگرد ہک نہ نکلیا کچا حسین دا۔ معصوم سی اوہ بھاویں، پر مقصد دا سی پتہ، تیراں دے اگے ڈٹ گیا بچہ حسین دا۔ سبحان اللہ۔ معصوم سی اوہ بھاویں، پر مقصد دا سی پتہ، تیراں دے اگے ڈٹ گیا بچہ حسین دا۔ واہ۔ تیراں دے اگے ڈٹ گیا بچہ حسین دا۔ جاوید اقبال صاحب، میں تہانوں شعر سنا دتا وے۔ السلام علیکم جناب۔ شعیب صاحب آئے نیں گوجرانوالے دی سرزمین توں، آکھدے پئے نیں، السلام علیکم جناب، کیا حال ہے؟ الحمدللہ جناب، بھائی محمد شعیب احمد صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ دا حصہ بنے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ چاندنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں۔ محمد ثقلین سیالکوٹی اترے نیں جناب وچ میدان دے اور فرما رہے نیں کہ چاندنی چاند سے ہوتی ہے، ستاروں سے نہیں، محبت ایک سے ہوتی ہے، ہزاروں سے نہیں۔ جناب، کیا بات ہے جناب۔ پریتم کمبوج آکھدے پئے نیں، ہیلو سلطان راہی۔ اچھا۔ برو جی۔ واہ جی واہ۔ تہانوں ہن دسو، ہن آکھو جی وعلیکم ہیلو۔ جی، بے حد شکریہ۔ جی، بے حد شکریہ جناب۔ جی، یس جی، یس، پریتم کمبوج جی، جاوید اقبال صاحب سبحان اللہ دی داد دے رہے نیں۔ میں اک شعر ہور سنا دینا تہانوں ایسے طریقے دا۔ اور دو جہاں میں سب سے اونچا ہے حسین، بے بدل ہے اور یکتا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے، پنج تن میں سب سے چھوٹا ہے حسین۔ پنج تن کتنے بڑے ہیں سوچیے۔ پریتم کمبوج، میرے سے بات کر لینا، میں تہاڈے نال گل کرنا جناب، بالکل لازمی کرنا۔ با ادب، با ملاحظہ، ہوشیار۔ جی بسم اللہ کراں، جی بسم اللہ کراں۔ فیاض طارق صاحب، کیا کہنے تہاڈے۔ جی پریتم کمبوج، لیو حوالے رب دے، لیو یار حوالے رب دے۔ پریتم، تینوں وی آ ہی گیا، لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ واہ پریتم کمبوج، واہ، کیا کہنا جناب۔ لیو یار حوالے رب دے۔ جناب محمد ثقلین صاحب نے وی کہہ دتا کہ لیو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔ جناب، ہور کون کہندا تے فیر اسی جاننے آں۔ میں اپنی طرفوں وی کہہ دیاں گا جی، آج کام کرتے کرتے وقت کا پتہ نہیں چلا۔ بالکل جناب، بھائی محمد ثقلین صاحب، تسی آرام فرماؤ، تسی سارا دن کم کیتا ہویا اور آرام وی بندا۔ جتنے کہ احباب براڈ تے آئے ہو، تہاڈا میں دل توں شکر گزار ہاں۔ تسی میری یوٹیوب دے ہک چمکدے ہوئے جناب چاند ہو۔ محمد فیاض عطاری صاحب، میں تہاڈا بے پناہ شکر گزار ہاں۔ شوکت بھٹی صاحب تہاڈا، عباس بھٹی صاحب، بھائی محمد ثقلین صاحب، پریتم کمبوج صاحب اور محمد جاوید صاحب، جاوید اقبال صاحب، جتنے ہک وی احباب جناب ساڈی براڈ تے آئے ہو، تے تہاڈا میں دل توں شکر گزار ہاں۔ تسی جناب آ کے میری براڈ دا حصہ بنے اور تسی جناب سوہنیاں تے سنکھیاں گلاں باتاں ہوندیاں رہیاں۔ مینوں جاون تے دل بالکل وی نہیں کر رہیا تہانوں چھڈ چھڈا کے، لیکن جانا وی ہے، کیونکہ صبح اسی فیر آواں گے ان شاء اللہ تعالیٰ 10 بجے۔ میں 10 بجے توں پہلے وی آ سکنا، اگر میں مربعے گیا تاں اوتھے بیٹھ کے میں لائیو کر دینی آن، لیکن بندے ہن آنے شروع ہوئے نیں جناب۔ زیادہ لوک آ گئے نیں، ست لائک نیں، ست ہی بندے سانوں ویکھ رہے نیں۔ تہاڈا بے پناہ شکریہ۔ میں تہاڈا جناب شکریہ ادا کردا کردا تے میں تہاڈا شکریہ ادا نہیں کر سکدا۔ مزید دو چار شعر پڑھاں۔ رجب بھی روزہ بھی رکھنا۔ جناب، بے حد شکریہ جناب، سانوں تسی دعوت دیو۔ رمضان شریف ہے اور ایہدے وچ تاں روزے رکھن والی گل ہی ہن نہیں نا، بھئی مطلب روزہ آکھن دی ضرورت ہی نہیں پیش آندی، بھئی رمضان المبارک ہے اور ایہہ سال بعد آندا ہوندا ہے۔ ایہدے وچ آکھن دی کوئی ضرورت نہیں پیش آندی، لوک خود بخود ہی روزہ رکھدے نیں جناب۔ پریتم کمبوج، میں کرنا کال تینوں۔ جناب محمد ثقلین آکھدے پئے نیں، جاوید اقبال کہاں سے ہیں؟ جاوید اقبال کہاں سے ہیں؟ جناب جاوید اقبال ویر نیں۔ ہم تو ابھی نیند نہیں آنے والی، کچھ طبیعت ٹھیک نہیں ہے۔ اللہ کریم تہاڈی طبیعت نوں ٹھیک رکھے، تہانوں کچھ وی نہ ہووے اور تسی سدا سلامت رہو تے تہاڈی طبیعت ٹھیک رہنی چاہیدی۔ میں جانتا ہوں میں اپنے ساتھ برا کر رہا ہوں۔ شعیب صاحب اترے نیں وچ میدان دے اک شعر لے کے۔ اپنا شعیب احمد دا تعلق گوجرانوالے دی سرزمین دے نال ہے اور فرما رہے نیں کہ میں جانتا ہوں میں اپنے ساتھ برا کر رہا ہوں، یقین کو میرے بس میں ہوتا تو میں بچا لیتا خود کو۔ بھائی واہ، واہ، واہ۔ ساہیوال 61 توں نیں جناب جاوید اقبال صاحب، 61 بگیانہ والا، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب تسی جناب میری براڈ تے ہو، مینوں بڑا چنگا لگدا ہے کہ تسی براڈ تے آ کے میرا مان بندے ہو۔ تے اک ادھا شعر میں مزید وی پیش کرنا۔ پریتم دی مینوں کال وی آ گئی ہے کہ جناب میرے نال گل کریں، لیکن مینوں جس طریقے کہ شعر پہلے میں پیش کیتے نیں دو چار، اک میرا دل بن گیا، دنیا دارا وی کچھ کر رہے ہیں۔ میری بات سنو بھائی جی۔ پریتم جی، تسی دسو مینوں گل، میں ہنے براڈ توں ہو رہیا فری، تے فیر میں تہاڈے نال گل کرنی۔ جی، جی۔ جناب، اپنا اندر پڑھ رہیا واں، جنگ اکلا لڑ رہیا واں۔ اپنا اندر پڑھ رہیا واں، جنگ اکلا لڑ رہیا واں، اور باہروں نواں نکور آں لگدا، اندروں اندری سڑ رہیا واں۔ واہ واہ۔ اج وی کالی رات دے اندر آس دے جگنو پھڑ رہیا واں، اور صبر دی مالا دے وچ یارو ہیرے موتی جڑ رہیا واں۔ واہ جی۔ اور نفرت دے کنڈیاں دے اندر ربا میں کیوں اڑ رہیا واں؟ واہ جی۔ نفرت دے کنڈیاں دے اندر۔ جاوید وسیم کبھائی جناب، بالکل میں تہانوں پہچان لیا، تہانوں اسی خوش آمدید پیش کرنے آں جناب۔ میں بہت کوشش کرتا ہوں کہ اس سے بچھڑنے کے بعد خود کو نارمل رکھ سکوں، اپنے آپ کو مضبوط کر لوں کہ کچھ بھی ہو جائے، میرا درد یا میری تکلیف میرے آنے والی زندگی کو خوبصورت رکھنے کی راہ میں رکاوٹ نہ بنے۔ بھائی بہت اچھا جی، بہت اچھا، کیا کمال ہو گیا جناب۔ محمد ثقلین صاحب آکھدے پئے نیں کہ پریتم جی، تھوڑا ہی وقت رہ گیا ہے جناب، ان شاء اللہ تعالیٰ محمد علی بھائی کال کریں گے۔ بالکل جی، میں پریتم صاحب تہانوں کال ضرور کرنا۔ اوہ میں تھوڑا جیہا نا اک دو شعر میں مزید ساڈے تیکر لے چلیے اسی۔ تے جناب، ہن عوام اجے جڑنا شروع ہوئی ہے تے میں اس واسطے کہہ رہیا سی کہ تھوڑی جیہی دیر مزید چلیے اسی۔ جناب، ساڈے نال جیہڑے لوک آ رہے ہو، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ السلام علیکم جاوید اقبال صاحب، اقبال حسن صاحب دبئی توں نیں ساڈے نال، میرے پیارے ویر۔ تہانوں جی آیاں اسی آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ تسی براڈ تے آئے، ساڈا مان ودھایا، براڈ لائک کر دینا۔ بے حد شکریہ، تسی براڈ تے آ کے جناب ساڈا جناب مان ودھایا۔ اور میں اپنی تمام تر ذمہ داریاں احسن طریقے سے پوری کر سکوں، لیکن ایک عجیب سی الجھن ہے، ایک بے نام سا درد جو مسلسل مجھے کسی آری سے کاٹ دینے کے درد جیسا احساس دلاتا ہے۔ شعیب صاحب، کیا کہنے جناب، کیا کہنے۔ اور شعر لکھیا کہ دنیا ڈاڈھے دکھ دیندی اے، وڈا دکھ اے بکھ دیندی اے۔ دنیا ڈاڈھے دکھ دیندی اے، وڈا دکھ اے بکھ دیندی اے۔ ہائے ہائے۔ اور رشتے سارے جھوٹے لگدے، ہکو ذات ای سکھ دیندی اے۔ کیا بات۔ رشتے سارے جھوٹے لگدے، ہکو ذات ای سکھ دیندی اے۔ اور جس توں پتے جھڑدے رہندے، ہائے، قسمت ایسا رکھ دیندی اے۔ کیا بات۔ جس دے، واہ جی واہ، قسمت ایسا رکھ دیندی اے۔ اور جگ آون دی پہلی تھاراں، جگ آون دی پہلی تھاراں، لوکو ماں دی ککھ دیندی اے۔ ہائے۔ جگ آون دی پہلی تھاراں، لوکو ماں دی ککھ دیندی اے۔ اور آس دی کلی پاوے جیہڑا، آس دی کلی پاوے جیہڑا، دنیا اوہنوں دکھ دیندی اے۔ واہ واہ۔ آس دی کلی پاوے جیہڑا، دنیا اوہنوں دکھ دیندی اے۔ اگلا شعر، میں دو چار شعر مزید وی پیش کرنا۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو، اللہ تعالیٰ سب دوستوں کو سلامت رکھے۔ ثقلین بھائی، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال براڈ تے ہو۔ تسی اگر تھکے ہوئے ہوو، جیہڑا دوست جانا چاہوے جناب، مینوں ضرور دس کے جانا، تاکہ مینوں بعد وچ انہاں دا انتظار نہ رہوے۔ فیاض عطاری صاحب، تسی سانوں پھلاں دے گفٹ بھیج رہے ہو، تحفے بھیج رہے ہو، تہاڈا میں شکر گزار ہاں۔ ویلا ہن قیام وی نہیں، سانوں ہن آرام وی نہیں۔ ویلا ہن قیام وی نہیں۔ جناب، دوبارہ سر، میں جی دوبارہ پڑھ دینا۔ جاوید اقبال صاحب 61 بگیانہ والا، 61 5L بگیانہ والا توں ساڈے نال نیں اور انہاں نے مینوں فرمائش کیتی کہ دوبارہ پڑھ دیو۔ اور میں دوبارہ پڑھ دینا کہ دنیا ڈاڈھے دکھ دیندی اے، وڈا دکھ اے بکھ دیندی اے۔ میں پہلے، شعیب صاحب میدان وچ اترے نیں اور انہاں نے اک شعر بھیجیا سانوں، اسی اوہ شامل کردے چلیے کہ ہزار کوشش کے باوجود، ہزار لوگوں کے ہوتے ہوئے بھی، میں خود کو کسی گھنے جنگل میں پھینکا ہوا مسافر دیکھتا ہوں، جس کی تمام تر امیدیں اس چراغ سے جڑی تھیں جو بجھ چکا ہے۔ بھئی واہ واہ۔ کیا بات۔ دنیا اتے رکھ بندیا ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی۔ جناب، میں اس نوں مکمل کراں گا، لیکن مینوں اک فرمائش آئی ہے محمد ثقلین صاحب، میں اوہ پوری کرنا چاہ رہیا۔ اور جیہڑا دوست وی ساڈی براڈ توں جانا چاہوے، ضرور دس کے ضرور جانا، سانوں انتظار نہ رہوے۔ کہ دنیا ڈاڈھے دکھ دیندی اے، وڈا دکھ اے بکھ دیندی اے، اور رشتے سارے جھوٹے لگدے، ہکو ذات ای سکھ دیندی اے۔ ہکو ذات ای سکھ دیندی اے، جس توں پتے جھڑدے رہندے، قسمت ایسا رکھ دیندی اے۔ اور جگ آون دی پہلی تھاراں، لوکو ماں دی ککھ دیندی اے۔ جگ آون تے پہلی تھاراں، لوکو ماں دی ککھ دیندی اے۔ اور آس دی کلی پاوے جیہڑا، دنیا اوہنوں دکھ دیندی اے۔ واہ، واہ۔ آس دی کلی پاوے جیہڑا، دنیا۔ اور میں اگلا جیہڑا شعر پڑھنا چاہ رہیا نا، ایہنوں تسی سماعت کرنا اے۔ میں اگلے دو چار غزلاں نیں میرے کول مزید، تسی سنو گے تے لطف آ جائے گا کہ ویلا ہن قیام وی نہیں، سانوں ہن آرام وی نہیں، اور خلقت رووے کرلاوے، بزدل فیر امام وی نہیں۔ سفاکی دے جکھڑ نیں، ہویا ظلم تمام وی نہیں۔ حافظ جی کی کال آ رہی ہے جی، تسی انہاں دی کال سنو جی۔ سفاکی دے جکھڑ نیں، ہویا ظلم تمام وی نہیں، اور جاگ پئی جے غیرت سن، کافر کڈھنی شام وی نہیں۔ مقتل ہویا چار چفیرے، عزت اتنی عام وی نہیں، عزت اتنی عام وی نہیں۔ اور دو چار مزید شعر نیں، دوست جڑ گئے نیں اہل ذوق، اور تہاڈی نذر۔ جتھے پیار اک پل نہیں ہوندا، اوتھے ساتھوں چل نہیں ہوندا۔ واہ، واہ، واہ۔ جتھے پیار اک پل نہیں ہوندا، اوتھے ساتھوں چل نہیں ہوندا۔ چل نہیں ہوندا۔ منزل اوہدے کولے آوے، جس بندے وچ ول نہیں ہوندا۔ منزل اوہدے کولے آوے، فیاض عطاری سلامت رہو۔ منزل اوہدے کولے آوے، جس بندے وچ ول نہیں ہوندا۔ اور غرض ہے یارو ایسا مسئلہ، جیہڑا کدی وی حل نہیں ہوندا۔ واہ جی واہ، واہ واہ۔ غرض ہے یارو ایسا مسئلہ، جیہڑا کدے وی حل نہیں ہوندا۔ اور ہر واری ڈنگیا اس نے، اوہدے نال ہن رل نہیں ہوندا۔ واہ جی واہ، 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 واہ۔ ہر واری ڈنگیا اس نے، اوہدے نال ہن رل نہیں ہوندا۔ اور اج جو دکھاں نال نہیں لڑدا، چنگا اوہدا کل نہیں ہوندا۔ جناب پریتم کمبوج، پلیز براڈ بند کر دو۔ براڈ میں بند کرنا جناب، مینوں نا مطلب لوک جڑ گئے نیں تے میں براڈ، حافظ جی کی کال آ رہی ہے جی۔ حافظ جی دی کال آ رہی ہے، میں براڈ دا ویلا پورا کر کے میں وی آ رہیا جناب اوہنوں۔ سو بیوٹیفل۔ جناب جاوید اقبال صاحب، تسی مینوں داد دے رہے ہو۔ محمد ثقلین صاحب، پریتم جی، بس 10 منٹ انتظار کرو، 10 منٹ دا انتظار کرو جناب۔ بالکل ثقلین بھائی، اس توں بعد میں آ رہیا جناب تہاڈے لئی لوٹ کے۔ طبیعت کچھ ٹھیک نہیں تو ہم براڈ سن رہے ہیں۔ میں ابھی کام سے ہوں۔ بالکل جناب، شعیب صاحب، بے حد شکریہ تہاڈا۔ تسی تشریف لیایا کرو کدی کدی تھوڑی جیہی دیر واسطے۔ چلو، تہانوں ویکھ کے ذوق جناب دوبالا ہو گیا۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ سجن مکھن ڈولا نہیں، سجن مکھن ڈولا نہیں، جندڑی دے وچ رولا نہیں، اور چکراں دے وچ آ جاندا ہے، میں ہن ایڈا بھولا نہیں۔ واہ۔ چکراں دے وچ آ جاندا، آ جانا، میں ہن ایڈا بھولا نہیں۔ اک برابر تکڑی تولی، کدھرے ماشا تولا نہیں۔ ہر گل دا میں منکر ہوواں، اینا وی میں ہولا نہیں۔ ہر گل دا میں منکر ہوواں، ایڈا وی میں ہولا نہیں۔ اور بہہ کے سوچیں یار وے، بندہ واہ ورولا نہیں۔ بہہ کے سوچیں یار وے، بندہ واہ۔ ایہہ دو چار شعر نیں سید پیر فدا بخاری دے، سنیا تے لطف لویا جناب۔ کہ باندر بکرا ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ واہ، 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 واہ۔ باندر بکرا ونجھلی جھولا جوڑ تماشا ویکھے۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ واہ، واہ۔ لوڑ تماشا کردی پئی اے، لوڑ تماشا ویکھے۔ اور اوہنوں آکھو ونجھلی دی آواز تے مست نہ ہووے۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ واہ، واہ، واہ۔ اوہنوں آکھو آ کے ساڈا توڑ تماشا ویکھے۔ اور اس توں پہلے آپاں دوویں راہ وکھرے کر لئیے۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ واہ، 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 واہ۔ اوہ نہ ہووے ساڈا اگلا موڑ تماشا ویکھے۔ اور بالکل آخری شعر تے اس توں بعد بند کرنا چاہ رہیا ہاں، کیونکہ مینوں پریتم بار بار کال کیتی جا رہی، پریتم دی گل وی سننی، میں اس توں بعد بند کرنا چاہ رہیا ہاں۔ آخری شعر کہ چھڑ پئی اے تکرار تماشا لگے گا۔ واہ، واہ۔ مینوں لگدا اے یار تماشا لگے گا۔ اور گھر وچ ساڈی تاں کوئی سنن نوں راضی نہیں، لگدا اے گھر توں باہر تماشا لگے گا۔ اور تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ واہ، واہ، واہ۔ تیرے ہتھوں روز تماشا بننے آں، ایہہ کوئی پہلی وار تماشا لگے گا۔ اوکے جی، بے حد شکریہ جناب۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈے تے میرا رب راکھا، اپنا ڈھیر سارا خیال رکھنا، دعاواں وچ یاد رکھنا۔ ان شاء اللہ تعالیٰ کل رات 8:30 بجے اور صبح دن نوں 10 بجے میں دوبارہ براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ جناب تہاڈا شکریہ۔ جناب، سکون مل گیا جی۔ جاوید اقبال صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تہاڈیاں محبتاں نوں میں سلیوٹ پیش کرنا، تسی ساڈی براڈ تے آئے۔ فی امان اللہ، پاکستان زندہ باد، زندہ باد۔ میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔